جی، ست بسم اللہ۔ اور ساتھی کبڈی کمنٹیٹر گل کرن گے جی تنویر بلا جی۔ بہت شکریہ جناب۔ سردار ندیم صادق ڈوگر، ساڈے ڈوگر برادری دا پردھان، ہیرا پت ڈوگراں دا، اوہناں دے پیار بھرے سدے تے، RPO صاحب دے پیار بھرے سدے تے، ساڈے عزتاں والے، لجاں والے، پگاں والے پروہنے اپڑے آ۔ تہاڈے آؤن نال حوصلے ہوئے وڈے، ہر چہرہ ہویا گلاب ورگا۔ تہانوں ایویں نہیں اللہ نے عزت بخشی، کردار اے تہاڈا عقاب ورگا۔ لو جی، میچ ہو گیا شروع۔ پہلی کبڈی حافظ فریاد عطاری دا ہیرا گیا ای۔ عمر گجر 85 والا، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا شیر گیا ای۔ ساندل بار دا ہیرا گیا ای۔ استاد باری گجر دیاں ہستا، آئے ہائے ہائے، نمبر ہو گیا عمر گجر دا، نمبر ہو گیا۔ حافظ فریاد عطاری دی پگ دا شملہ اچا کیتا ای۔ چل او راجپوتاں دیا پتا، رانے اسرار دا پوتا، چھوٹی ستائی، پنڈ امیرپور روڈ تے، رانا بھولا کہندے آ۔ آئے ہائے ہائے، صاحب کمبوہ، صاحب کمبوہ نوں مبارکاں۔ آ لگا راجہ عاصم، راجہ عاصم لگا ای۔ رانا بھولا تے راجہ، رانا تے راجہ، راجہ، راجہ عاصم، رانا بھولا، لیکن نمبر راجپوتاں دے پت دا جی صفدر۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے محمد طیب گجر، راکٹ گجر کہندے نیں منڈے نوں۔ چل پئی سوہنیا پا کبڈی، پنڈ 173 گاہ بے سنیاری، صدقے جاواں وجا دھکا، نمبر طیب گجر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے محبوب والا، پنچا کمال پور، استاد غلام عباس بٹ they پنڈ دا منڈا وا، اوہناں دا شاگرد آ، انٹرنیشنل کوچ دا ہیرا، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا، بھوبا والا کہندے آ منڈے نوں۔ چل مٹھو جٹ دیا، عباس بٹ دیا شہزادیا، اگے کیہڑا لگو گا؟ اگے ہم علی والا لگا ای، علی والا، طیب والے دے پنڈ دا ہیرا لگا ای، علی والا تے محبوب والا۔ جی صفدر، جی صفدر، جی صفدر۔ چل پئی سوہنیا پا کبڈی، بگا نشو پنڈ آ منڈے دا، رب سچے نوں کردا ہویا یاد۔ اک کنی تے رانا عثمان، دوجے بنے محمد اویس جٹ گھیالے والا، چوہاں دے اپر بولیا ہویا حملہ۔ او لگا محمد اویس جٹ، پٹ چیریا منڈے نے، کہندا ایویں نہیں گراؤنڈاں دی میں خاک پیا چھاندا۔ ڈکنے دا ول تے میں چنگی طرح جاندا، ڈکنے دا بھار تولیا ہے۔ صدقے جاواں، ایتھے لگے گا پتہ۔ نمبر محمد اویس جٹ دا، نمبر جاپھی دا، نمبر میں جاپدا پیا کہ ساندل بار 11 دا۔ کبڈی پاؤن واسطے غلام دستگیر گھدا، استاد ہے پرنس آف پاکستان بابر گجر، چھوٹا کوٹلہ پنڈ منڈے دا، پاکستان آرمی دے نال واسطہ۔ صدقے ٹھونگا ماریاں ٹلی وانگ کھڑکن گھڑے جیہڑے استاداں دے گھڑے ہوئے نیں۔ اسیں کسے جماعتوں نہیں فیل ہوندے، جوڑاں نال جنہاں قاعدے پڑھے ہوئے نیں، جوڑاں نال جنہاں قاعدے پڑھے ہوئے نیں۔ چلو جی بلا جی۔ علی کالے 75 والا، تجمل والے دا منڈا شاگرد آ، تجمل باجوے دا منڈا شاگرد آ، جنت واسی استاد دا شاگرد آ۔ اگوں لگ گیا منڈا رانا عثمان لگا ای، رانا عثمان چھوٹے گھیالے والا، استاد امجد دا ہیرا، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، RPO 11 دا شہزادہ لگا ای، استاد غلام عباس بٹ، مٹھو جٹ دی پگ دا شملہ اچا کر ذرا، لیکن نمبر ہو گیا RPO 11 دا، نمبر ہو گیا استاد غلام عباس بٹ the, number ہو گیا RPO 11 دا۔ جی صفدر، اگلی کبڈی۔ چل پئی حافظ محمد عدنان دانا جٹ، چل پئی سوہنیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں پا شیرا کبڈی۔ کہ ایڈے سخت سوال نہ پچھو، اج کل ساڈا حال نہ پچھو، سوچ ہلارے کھا جاندی اے، قسمے دی چال نہ پچھو۔ اگے چوہاں دی چین، علی والے نوں ٹچ ہویا، ریفری صاحب دا اشارہ کہ طیب والے دا۔ فرید طاہر صاحب دا اشارہ کہ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ ٹیکنیکل طریقے دے نال کبڈی پائے گا شانی بٹ، حافظ آبادیا شیر۔ اگلی کبڈی دے اپر کبڈی، کبڈی، کبڈی الاپدا ہویا چوہاں دے نال متھا لاؤن واسطے بالکل تیار بر تیار ہے منڈا۔ چل پئی سوہنیا، ایہہ چڑھدی نہیں گڈی، ایہہ چڑھاؤنی پیندی اے۔ آئے ہائے ہائے ہائے! ایہہ آ کرنل نبیل دا شیر سجاد گجر، آرمی والا، استاد غلام عباس بٹ the چھتر چھاویں، RPO 11۔ چل او رانیا بھولیا، چل او رانے اسرار دیا پتا، ڈوگراں دے میلے دے وچ پا یارا کبڈی۔ چل والیا، آ لگا ای منڈا بٹاں دا، علی بٹ۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد عمر گجر، پنڈ 83 نوجوان دا، تحصیل گوجرہ، حافظ محمد فریاد عطاری دا ببر شیر۔ کبڈی کبڈی کردا ہویا، لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ پبا بھر نسدا تے مٹیاں اڈاؤندا اے، پت ہے گجراں دا نچ نچ آؤندا اے۔ محمد اویس جٹ نے کوشش کیتی ہے، پر نمبر عمر گجر دا، نمبر عمر گجر دا۔ اگر کبڈی چنگی لگن ڈئی تے اک واری تاڑیاں مار کے دس دیو۔ کبڈی بہت دلچسپ مقابلہ، سندھ لبال 11 بمقابلہ RPO 11۔ بھوبا والا، رنگ مشکی جیہا منڈے دا، کہندے مان متیے روپ گمان بھریے، ان کھیلیے شین شبیلیے نی، عاشق بھور فقیر تے ناگ کالے، باجھ منتروں مول نہ کیلیے نی۔ طیب والے نے کیتی ہے ٹرائی اور نمبر ایہہ سندھ لبال 11 واسطے جڑ گیا۔ طیب والا اگلی کبڈی پاؤن واسطے، محمد طیب گجر۔ ہاں جی بلا جی، چل پئے طیب گجر، پا کبڈی۔ طیب گجر سنیاری والا۔ جے شعر پڑھنے آ تے اذان ہو جانی، شعر نہیں مکنے۔ چل وی طیب والیا شہزادیا، پا کبڈی۔ کیہڑا منڈا ڈک پاؤگا؟ آہ منڈا چھامو، حافظ فریاد عطاری دا چھامو، RPO 11 دا چھامو، لیکن نمبر گجر دا۔ جی آ گجرا، جپھی گھٹ کے جے پاویں اک وار گجرا۔ نمبر ہو گیا گجر دا۔ شیخ نصیر ووہرا صاحب، دیکھو ذرا، آہ پرنس دا شاگرد آیا ای، ایہنوں کہندے دستگیر گھدا۔ چل وی گھدیا، اگے والیاں دا پت کھڑا، طیب والا کھڑا ای، طیب والا، طیب والا تے دستگیر گھدا۔ آہ کرنل نبیل، ہاؤس آف ٹائر، شیر پنجاب دا شیر، نمبر ہو گیا دستگیر گھدے دا۔ کبڈی تجمل باجوے دا شاگرد آ، کالا 75 پنڈ آ منڈے دا، علی 75 والا کہندے آ۔ اگوں لگا ای منڈا، لگا ای چھامو، چھامو لگا ہویا۔ چھامو کدوں آ؟ ایہہ کوئی ہور آ۔ نمبر ہو گیا جی علی دا، نمبر ہو گیا علی دا۔ چل وی شہزادیا، پا کبڈی۔ سردار ندیم صادق ڈوگر دیاں محبتاں، سردار بابر ڈوگر دیاں محبتاں، ساڈے پنجاب پولیس دے شہزادیاں دیاں محبتاں، RPO صاحب دا پیار۔ کبڈی پاؤن واسطے حافظ فریاد عطاری دی پگ دا شملہ اچا کروگا۔ دوجے پاسے تنویر صاحب کمبوہ دا ہیرا، راجہ عاصم راجہ، لیکن نمبر ہو گیا دانے جٹ دا۔ جی او جٹا۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے حافظ آبادی آ شیر، ناں ہے شانی بٹ منڈے دا، پاکستان آرمی دے نال واسطہ۔ اگے سجاد گجر ورگیاں کندھاں، اگے میں ویہنا پیاں کہ ایہہ نوجوان ایس ٹائم ایہہ سندھو ورگے جٹ ببر شیر کھلوتے ہوئے نیں، پر بنے نہیں بنے کم۔ ایہہ شامو نے اک واری فیر ٹرائی کیتی ہے۔ ریفری صاحب دسن گے صورتحال کی ہے۔ ریفری، چھوڑو اسے۔ نمبر ریڈر کا، نمبر شانی بٹ the, number شانی بٹ the. اگلی کبڈی پاؤن واسطے جنگی گھوڑے دا چھوٹا ویرا، چاچے بوٹے 72 گڈیاں والے دا ببر شیر۔ ایہدے والد نے پورے 15 سال پاکستان ریلوے دی حکمرانی کیتی۔ منڈا کبڈی، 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 کبڈی کردا ہویا ٹچ مارن واسطے بالکل تیار بر تیار۔ محمد وقاص بوٹا ناں ہے منڈے دا۔ چل بئی بوٹیا، علی بٹ نے کیتی ہے ٹرائی۔ اے ہائے، نمبر وقاص بوٹے دا، نمبر وقاص بوٹے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر بھاری بھرکم جتھے دے نال منڈا اگلی کبڈی پاؤن واسطے محمد ندیم۔ چل پدی میاں، پا کبڈی۔ آؤندے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گئے آں تیری ادا راٹھا، ساتھوں بچ کے جانا ہے بہت اوکھا، اک واری توں ہتھ تے لا راٹھا۔ محمد اویس جٹ، چکیا منڈے نے، بھار تولیا ہے۔ نمبر جاپھی دا، نمبر اویس جٹ دا۔ کبڈی پاؤن واسطے نوجوان۔ چل پئی سوہنیا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ چل پئی سوہنیا، پا کبڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے عمیر گجر کمالیے والا۔ لو جی استاد جی۔ لو جی، پوائنٹ اپنے کھاتے جوڑیا عمیر گجر۔ لو جی، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان، رنگ مشکی، نہ کھنگ نہ خشکی۔ دیکھاں گے وی نوجوان کینا کرے گا ٹچ، سجے ہوندا کدی کھبے۔ اودھر دیکھو جی، 2 نمبر دے نوجوان نال کیتا ٹچ۔ سردار بابا ڈوگر صاحب کہندے، 2 نمبر دا بندہ وی ماڑا تے 2 نمبر دا دھندا وی ماڑا۔ لو جی، اگلی کبڈی، رانا عمران بھولا، وڈی ستائی نوجوان دا پنڈ آ تے سوئی گیس دا نوجوان گبھرو تیار بر تیار، کھیڈ میدان دا بنیا ہویا شنگار۔ اودھر دیکھو جی، نوجوان سجے ہوندا کدی کھبے، اودھر کھبی کنی دے اتے ہوندا۔ دیکھو جی، کینا کرے گا ٹچ۔ کہندا ریڈ کبڈی وچ تاں پیندی، ہووے پھرتی تے پنڈے وچ باز ورگی۔ اور لا کے ماریا بئی۔ کہندا ڈک نہ، میں جانا ہن گانہہ نوں، کدی مڑ کے نہ ویکھوں گا پچھانہہ نوں۔ رب سوہنا کرے مہر ہن میرے تے، متھا ٹیک کے آیا میں گھرے ماں نوں، متھا ٹیک کے آیا میں گھرے ماں نوں۔ اودھر دیکھو جی، نعیم سندھو منیالے والا تے علی جٹ تے نعیم سندھو منیالے والا تے پوائنٹ علی نے جوڑیا جی، کالا 75۔ لو جی، اگلی کبڈی پاؤن واسطے، لو جی، اگلی کبڈی پاؤن واسطے تیار بر تیار نوجوان، کالے رنگ دا نوجوان کہ کالی، اودھر کالے رنگ دا نوجوان جی ٹچ مار کے پوائنٹ اپنے کھاتے۔ شانی بٹ، چل وی بٹا، چک دے پھٹا۔ چھانی بٹ آیا جی نوجوان کبڈی پاؤن واسطے، کدی سجے ہوندا، کدی کھبے۔ دیکھاں گے وی گل کی بنے گی، آؤن والا سماں ہی دسے گا۔ اودھر دیکھو جی، پاکستان آرمی دا نوجوان ٹچ کیتا جی، بھر لیاں بغلاں، سیانے کہندے بھر لیاں بغلاں تے رکھ لیا تھلے۔ آہندا اکھ لڑے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے فہد، غصہ چڑھ جے چھل دیندے نیں، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ اسیں ویلکم کردے آں جی، ست بسم اللہ، جی آیاں نوں۔ لؤ جی، اگلی کبڈی، پاکستان آرمی دا نوجوان تیار بر تیار، کالے رنگ دا۔ اودھر دیکھو جی، کالا رنگ اوہ رنگ آ جی جیہڑا ہر رنگ تے چڑھ جاندا۔ کالے نوں کالا لگا، آئے ہائے، دیکھاں گے وی گل کی بنے گی۔ لؤ جی، دستگیر کدا، عاصم راجہ تے دستگیر کدا۔ پچھاں ہٹ بئی، جواناں نوں مان جوانی دا۔ لؤ جی، میرے ساتھی کبڈی کمنٹیٹر ملک صفدر شاد گل۔ چل بئی سوہنیا، پا ہاں کبڈی۔ منڈا مدھرے قد دے نال، نکے جثے دے نال، مشکی جیہا رنگ منڈے دا، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ شامو نے کیتی ٹرائی، منڈے نے گٹ پھڑیا، کہندا گھٹ کے پھڑ لے جین جوگیا، میں وی تیری بانہہ وی تیری، کالی بھوری وچھی والی، سجر سوئی گاں وی تیری۔ نمبر پر کبڈر دا، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی محمد وقاص بوٹا۔ ہاں جی تنویر بلال جی۔ 72 گڈیاں دا ایہہ ہے رہن والا تے جنگی گھوڑے دا ہے بھرا لوکو۔ جاپھی نکراں دے وچ لکدے نیں، اوہ پاؤندا جدوں ہاؤس آف ٹائر شیرے پنجاب دا ایہہ شیر کبڈی۔ اگوں لگا ہویا استاد باری گجر دا، آہ لگا ہویا جانی جٹ سر شمیر والا۔ المکہ کبڈی کلب دا شہزادہ لگا سی جانی جٹ، لیکن نمبر ہو گیا وقاص بوٹے دا، نمبر ہو گیا وقاص بوٹے دا۔ ہاں جی، اودھر ویہنے آں کبڈی آپاں، علی رضا کالے 75 والا اک واری فیر کبڈی دے اپر۔ نوجوان نے فیر ٹرائی کیتی ہے، سوہنے پیراں دے نال، تکھیاں قدماں دے نال نوجوان اک نمبر دا فیر اضافہ کر گیا ساندل بار 11 واسطے۔ جی بسم اللہ جناب، ساڈے عزتاں والے پروہنے جناب محبوب عالم سندھو صاحب، جی آیاں نوں، جناب ظفر رندھاوا صاحب، جی آیاں نوں، جناب وائس چیئرمین زرعی یونیورسٹی ظفر رندھاوا صاحب تے ظفر ڈوگر صاحب، جناب بیورو چیف سٹی 41 سردار ندیم صادق ڈوگر ولوں تے سارے ڈوگراں دے پردھان پت ایس کبڈی دے موہری جناب سردار بابر ڈوگر ولوں ظفر رندھاوا صاحب، وائس چیئرمین زرعی یونیورسٹی، وائس چانسلر ظفر رندھاوا صاحب، بہت شکریہ تشریف آوری دا۔ کبڈی گجراں دے پت دی۔ سردار غلام محمود ڈوگر، RPO صاحب دیاں محبتاں۔ اودھر دیکھ یارا، گجراں دا پت آؤندا ای نچدا ٹپدا۔ استاد باری گجر دی محنت، لیکن نمبر ہو گیا RPO 11 دا، نمبر ہو گیا سردار غلام محمود ڈوگر دا۔ کبڈی والیاں دے پت دی۔ چل وی محبوب والیا، پنج چک کمال پور دا ناں اچا کر یارا، اپنے استاد غلام عباس بٹ the ناں اچا کر۔ کیہڑا ہیرا لگو گا اگے؟ استاد باری گجر دا کیہڑا شہزادہ ڈک پاؤ گا؟ آ نمبر ڈبل ٹچ، جانی جٹ، نمبر ہو گیا المکہ کبڈی کلب دے سر شمیر دے رانا ناصر دا پیٹی بھائی آ منڈا، نمبر ہو گیا جانی جٹ دا، حافظ آباد۔ چل بھئی شانی بٹ سوہنیا، پا کبڈی۔ سٹیج دے اپر تشریف فرما وائس چانسلر ایگریکلچر یونیورسٹی فیصل آباد ظفر اقبال رندھاوا صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ پنجابی زبان دے بڑے سوہنے پروموٹر نیں، ایس مٹی نال پیار کرن والی شخصیت محترم جناب۔ میں ویہندا پیا کہ میری سٹیج دی رونق نیں ظفر اقبال رندھاوا صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ کہ کتھے نیں اوہ بیری دے رکھ، جس دی ٹھنڈی چھاواں ہیٹھاں بھل جاندے ساں ماں، شاماں تیکر لیندے نہیں ساں گھر جاون دا ناں۔ تے کتھے نیں اوہ مٹھڑے کھوہ تے جوتے لگی جوڑی، کتھے نیں اچے شملے کھوہ تے بجھی گھوڑی۔ طیب والا، غلام دستگیر کدا، ظفر اقبال رندھاوا صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ ظفر ڈوگر صاحب سٹی 41 والے، جناب دی محبت دا بہت شکریہ۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے میرے میدان دے وچ نوجوان علی رضا۔ چل بھئی سوہنیا، پا کبڈی۔ نکے پنڈے دے نال تگڑیاں ریڈاں مارن والا منڈا، پیروں شولا تے نالے لچکدار علی، ریڈ مارن دا پورا فنکار علی، پوری فنکاری دے نال منڈا کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ رانے عثمان نال ہوئی اے ٹکر، گٹ پھڑیا منڈے نے، ایتھے لگے گا پتہ۔ کہندا گٹ پھڑیا نکل کے سنگلی چوں، چھڈ دتا تے رہندا مان کوئی نہیں، پر گڈی تیز ہے، گڈی تیز ہے۔ نمبر علی رضا دا، کبڈی پائے گا محمد وقاص بوٹا۔ چل وی وقاص بوٹیا، پا کبڈی۔ کبڈی پاؤن واسطے 72 گڈیاں، تحصیل جڑانوالہ، ضلع فیصل آباد، جنگی گھوڑا، ہاؤس آف ٹائر دا ہر ویلے تیار گھوڑا، لیکن صاحب تنویر کمبوہ دا ہیرا لگا راجہ آصف، نمبر ہو گیا ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا، نمبر مٹھو جٹ دے شیر دا، جنگی گھوڑے دے نکے ویر دا۔ آہ کبڈی پاؤن واسطے منڈا گیا ہویا۔ ایہہ منڈا جی استاد باری گجر دا شاگرد آ۔ اگوں ٹکر ہو گئی آ حافظ فریاد عطاری دے ہیرے نال۔ آ جی ایہہ بلیک اینڈ وائٹ۔ نمبر ہو گیا جی جاپھی دا، نمبر ہو گیا چھامو دا، نمبر ہو گیا حافظ فریاد عطاری دے چھندے جیہے شاگرد دا۔ چل وی کرنل نبیل دا شیر کھڑا ای۔ پاور آف کبڈی، پاور گجر، سجاد گجر اک پاسے کھڑا ہویا۔ ہاف ٹائم دے وچ سکور اودھر پچھیں۔ 20 نمبر RPO 11 تے 17 نمبر نیں ہاف ٹائم دے وچ ساندل بار 11، استاد باری گجر صاحب۔ مقابلہ بہت دلچسپ اے۔ اگر کبڈی چنگی لگی تے اک واری تاڑیاں مار کے دس دیو۔ اور اک واری فیر سلام پیش کردے آں ساری آرگنائزنگ کمیٹی، جس طرح محترم جناب شہزاد الیانہ صاحب، DSP legal, ایہناں دیاں محبتاں دا بہت شکریہ، اور ایہناں دی ساری ٹیم نوں سلام پیش کردے آں، سردار بابر گجر صاحب اور سیکیورٹی انچارج RPO office خرم اقبال صاحب، محمد نوید صاحب، PRO to RPO، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ عون شاہ جی، تہاڈے پیار دا بہت شکریہ۔ اور جنی وی یوتھ پارلیمنٹ ہے، سب نوں سلام پیش کردے آں۔ خصوصی طور تے سردار ندیم صادق ڈوگر صاحب، جنہاں دیاں محبتاں، جنہاں نے گبھرواں نوں پوری ہلاشیری دے کے رکھی کہ آپاں اس میلے نوں ترتیب دینا ہے۔ سٹیج دے اپر تشریف فرما محترم جناب چوہدری لطیف نذر صاحب، ممبر صوبائی اسمبلی، میری پریا دے پردھان، ایہناں دے نال نال تشریف فرما نیں محبوب عالم سندھو صاحب، چوہدری امجد حمید ککو گجر جی، تہاڈی محبت دا بہت شکریہ۔ ظفر اقبال رندھاوا صاحب، وائس چانسلر زرعی یونیورسٹی فیصل آباد، جناب دے پیار دا بہت شکریہ۔ ظفر اقبال صاحب زندہ باد، خوش آمدید جی۔ شیخ نصیر یوسف ووہرا صاحب ولوں جناب ساڈے جڑانوالے روڈ تے ڈھڈیانوالے دی دھرتی دا شنگار پرویز اقبال کموکا صاحب، پرویز اقبال کموکا جی ویلکم۔ ساڈے کبڈی دے ہر گراؤنڈاں دے وچ ایہہ مہمانِ خصوصی بن کے آؤندے آ۔ پرویز اقبال کموکا صاحب، شیخ نصیر یوسف ووہرا صاحب ولوں جی آیاں نوں ویلکم، ست بسم اللہ۔ جناب آ ساڈے MPA صاحب لطیف نذر گجر صاحب، بہت شکریہ۔ سردار ندیم ڈوگر صاحب، سردار بابر ڈوگر دا تسیں مان رکھیا۔ RPO سردار غلام محمود ڈوگر۔ اودھر ویکھ یارا، راجپوتاں دے پت نے پاتی آ کبڈی۔ چل وی رانا بھولیا، اگوں لگا ہویا منڈا والیاں دا، علی والا لگا ہویا۔ اٹھ چک پنج گرائیاں، اٹھ چک پنج گرائیاں دا شیر علی والا لگا سی۔ طیب والے دا ہلکی جیہی سٹ محسوس کردا ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا رانا، رانا عمران بھولا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤگا؟ آ ویکھ یارا، کرنل نبیل دا شیر کھڑا ای۔ کرنل نبیل دی دانشمندی نوں سلام آ۔ آ لال کچھا پاور گجر دا، خطرے دا نشان، ساڈی پاکستان کبڈی دا نشان ٹرالا۔ سجاد گجر اک کنی تے شیرِ لاہور وچ شامو، آ لگا ای شامو۔ نمبر ہو گیا علی دا، نمبر ہو گیا تجمل باجوے دے ہیرے شاگرد دا، نمبر ہو گیا تجمل باجوے دے ہیرے شاگرد دا۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے منڈا کیہڑا گیا ای؟ منڈا گیا ای دستگیر گھدا جی صفدر۔ چل پئے غلام دستگیر گھدا، اگلی کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا طیب، نوجوان اگے طیب والا میں ویہندا پیاں، کھبی کنیوں منڈے نے کوشش کیتی ہے۔ نمبر نوجوان دا، نمبر غلام دستگیر گھدے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے اک واری فیر استاد باری گجر دا چھندا۔ چل پئی، رنگ مشکی جیہا منڈے دا، شیش ناگ وانگر اڈدا پھردا کبڈیاں پاؤندا پیا منڈا اس ٹائم۔ ہائے، کہندا عشقا تیرے قہر نہیں جاندے، سفنے شکر دوپہر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن، اونج سپاں چوں زہر نہیں جاندے، اونج سپاں چوں زہر نہیں جاندے۔ نمبر محمد اویس جٹ دا، نمبر اویس جٹ اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ کبڈی پائے گا بھوبا والا۔ چل پئے محبوب سوہنیا، پا ہاں کبڈی۔ کہندا چڑھدی سویر وانگر آں دھرتی نوں ٹھار کے، لنگھنا میں رستیاں چ چانن کھلار کے، لنگھنا میں رستیاں چ چانن کھلار کے۔ علی بٹ نوجوان میں ویہندا پیاں کہ طیب والا میدان دے وچ، راجہ عاصم صدقے جاواں۔ علی اس ٹائم اک واری فیر حافظ آبادی دا شیر لگا ہے نال پاکستان آرمی دا شہزادہ جافی۔ ایتھے لگے گا پتہ، بلیک اینڈ وائٹ، اک بنے رنگ بگا نشو، دوجے بنے مشکی رنگ ہے، پر کہندا ضد کردا اے، نہ نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ چلو طیب گجر، چلو سنیاری دیا شیرا، پا کبڈی یارا۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دے چاراں شیراں تے شامو لگا ای، حافظ فریاد عطاری دا شامو، لیکن نمبر ہو گیا گجر دا، نمبر ہو گیا طیب گجر دا، نمبر ہو گیا طیب گجر۔ شکایت لا دے باہر جا کے۔ نمبر ہو گیا طیب گجر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے وقاص بوٹا، وقاص بوٹا، شکایت لا دے۔ وقاص بوٹا۔ اے نہ، ایہہ گلاں نہ کر۔ وقاص بوٹا، ایدھر آؤ استاد جی، تسیں میرے ول آؤ، چھڈو ایہنوں، ایہہ نہیں دیندا ہوندا۔ لو جی، اگلی کبڈی دیکھاں گے وی کیہڑا نوجوان پائے گا۔ شانی بٹ، حافظ آبادیا ببر شیر۔ چل وی گبھروا، پا ہاں کبڈی۔ اودھر دیکھو جی، پاور گجر لگا، سجاد گجر۔ 176 پیڑاں دی دھرتی۔ اودھر دیکھو جی کہ پڑ پے گئے نیں سانھاں دے، پڑ پے گئے نیں سانھاں دے تے کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے، پتے لگدے نیں جاناں دے۔ لو جی۔ شیخ شاہد صاحب دے ساری یوتھ پارلیمنٹ والے کہندے نیں اسیں دلوں مشکور آں کہ ساڈے سدے تے ساڈے گراؤنڈے اپڑے۔ خصوصی طور تے سردار بابر ڈوگر صاحب کہندے نیں ایہناں دی محبت دا بہت شکریہ کہ ساڈے سدے تے گراؤنڈے اپڑے شیخ شاہد صاحب، بہت شکریہ، بڑی مہربانی تہاڈے پیار دا۔ جی، اودھر دیکھو جی کی بن گیا اودھر جی۔ اودھر دیکھو جی، طیب والا، طیب والا تے دستگیر کدا، دستگیر کدا استاد بابر دا ایہہ شاگرد آ جی۔ اودھر دیکھو جی، بابر گجر، بابر گجر دا، آئے ہائے ہائے، تاڑی مار دیو تاڑی۔ لو جی، اگلی کبڈی کیہڑا نوجوان پائے گا جی؟ تیار بر تیار، ماواں دے ولی پتر، سانبھی ہوئی جوانی۔ اودھر دیکھو جی۔ اودھر دیکھو جی، نوجوان نے قابو کیتا، جیویں خسرا 10 نوٹ قابو کردا۔ اودھر دیکھو جی، اوئے ہوئے ہوئے۔ جے شریکاں دے قابو آئیے، اوہدے انج ای ہوندی آ وی۔ چل پئے محبوب والیا، اگلی کبڈی پاؤن واسطے محبوب والا۔ اگے چوہاں دی چین گھمدی پئی ہے۔ اگے میں ویہنا پیا کہ راجہ عاصم، اگے علی بٹ، اگے نوجوان بالکل تیار بر تیار جھپٹن واسطے۔ بوبا والا اگلی کبڈی دے اپر کبڈی، کبڈی، کبڈی الاپدا ہویا۔ ایتھے لگے گا پتہ کہ کتنا ہوندی اے منڈے دی ٹکر۔ اک بنے آ ٹھکیاں، راجہ عاصم ودھیا اگے، دلیری کیتی منڈے نے، دھکے کھبے سجے، اتے تھلے۔ اودھر منڈے نے بھجن والی گل کیتی۔ او صدقے جاواں، چھوڑو اسے۔ نمبر بوبے والے دا، نمبر ایدھر تنویر بدل اے، نمبر بوبے والے دا۔ اگلی کبڈی۔ لو جی علی، علی، چل وی علی، پا ہاں کبڈی، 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 کبڈی کردا ہویا۔ اودھر دیکھو جی نوجوان، اودھر دھون تے رکھیا ہتھ۔ او تاڑی مارو وے تاڑی۔ اوئے ہوئے ہوئے، دیکھاں گے وی گل کی بنے گی۔ علی کالے 75 والا، تجمل باجوے دا چھندا شاگرد۔ اودھر دیکھو جی، آئے ہائے، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ ساجد فری تاڑا صاحب دا اشارہ، پوائنٹ ریڈر دا۔ کہندا ریڈ کبڈی وچ تاں پیندی، ہووے پھرتی تے پنڈے وچ باز ورگی، اک ہتھ دی پکڑ مضبوط ہووے۔ جوانی اڈنے پرندے نوں فیر گھیر پھڑدی، او دنیا اپنی تھاں توں نہیں ہلدی، جدوں میچ ویکھن لئی آن کھڑدی۔ لو جی بلال بوٹا، بلال بوٹا، مہر بلال بوٹا اگلی کبڈی پاؤن واسطے۔ نوجوان کدی دھولاں کدی تھپے، کدی دھولاں کدی تھپے۔ دیکھاں گے وی گل کی بنے گی، آؤن والا سماں ہی دسے گا۔ ہاں جی، ہاں جی، فہد صاحب زندہ باد، بہت شکریہ تہاڈی محبت دا۔ فہد بڑا سوہنا کمنٹیٹر ہے۔ چل بئی سوہنیا، پا کبڈی۔ منڈا اگلی کبڈی پاؤن واسطے اک واری فیر مشکی رنگ دے نال منڈے دا اٹیک۔ اودھر نعیم سندھو منڈیالے والا، ایدھر میں، او نعیم سندھو نے کیتی ہے ٹرائی۔ ہائے فخر لاہور، کہندا منڈا شہر لاہور دا، میرے دل تے تیر چلاوے۔ منڈا شہر لاہور دا، میرے دل تے تیر چلاوے۔ نمبر جاپھی دا، اگلی کبڈی پاؤن واسطے۔ پوا لا اگلی کبڈی، میرا تے تھک نا میک بھریا۔ چل بئی سوہنیا، اودھر ویکھو جی راجہ محمد عاصم، بلے صدقے جاواں راجہ تیریاں لگاں توں۔ نوجوان نے کمال کیتی۔ اگلے میچ واسطے کمشنر 11 اور لائلپور 11 دیاں ٹیماں ریڈی ہو جان۔ استاد شہباز بندیشہ صاحب اور اعظم والا جی، ٹیماں ریڈی کر لو اگلے میچ واسطے۔ جیویں ترتیب آئے گی، تہانوں دسدے جاواں گے۔ چل پئے سوہنیا شانی بٹ، پا کبڈی۔ ہاں جی بلا جی۔ شانی بٹ آیا اگلی کبڈی تے۔ جناب پرویز اقبال کموکا صاحب، بہت شکریہ۔ شیخ نصیر یوسف ووہرا صاحب ولوں تہانوں اک واری فیر جی آیاں نوں۔ جناب لطیف نظر گجر صاحب، جی آیاں نوں۔ چل وی ہاؤس آف ٹائر شیرِ پنجاب۔ آ مٹھو جٹ دا ہیرا لگا ای، آ منڈا جٹاں دا، آ لگا ای جٹاں دا۔ اویس جٹ، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، جٹ RPO 11 دا، لیکن نمبر ساندل بار دا، نمبر باری گجر دا، نمبر کرنل نبیل دے شیر دا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤگا؟ پنج چک کمالپور، سرگودھا روڈ، فیصل آباد، جتھے کبڈی دا پردھان پت عباس بٹ ہویا، اوسے پنڈ دا ایہہ منڈا محبوب والا۔ نمبر ہو گیا محبوب والے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے ندیم آیا ای۔ چل وی شیرے لاہور، نعیم سندھو، چل وی کرنل نبیل دیا شہزادیا، پاور گجر، چل وی عثمان رانا، آ لگا ای شیرے لاہور، شیرے لاہور، شیرے لاہور، نعیم۔ نعیم سندھو، نعیم سندھو، ہاؤس آف ٹائر، شیر پنجاب، شیر پنجاب دا شیر لاہور، مٹھو جٹ دا مان، عباس بٹ the پگ دا شملہ اچا۔ جی صفدر۔ ہاں جی، اگلی کبڈی کون پائے گا؟ اگلی کبڈی پاؤن واسطے غلام دستگیر کدا۔ چل پئی سوہنیا پا کبڈی۔ ہاں جی شاہ جی، اوہدی فطرت قہر نہ چھڈے تے سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ تے جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ اگلی کبڈی دے اپر اک واری فیر چل پئی شیش ناگا، پا ہاں کبڈی۔ کہ بہتی تیز ہوا نہیں چنگی تے حسنوں ودھ ادا نہیں چنگی۔ چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ صدقے جاواں اویس جٹ، بلے بلے بلے، سپاں نال وفا نہیں چنگی۔ ہو گئے دوویں گتھم گتھی۔ جٹ لگائی، جٹ لگائی، ہاؤس آف ٹائر شیر پنجاب دا جٹ۔ آ جی استاد امجد دیا ہیریا، جی استاد عباس بٹ تے مٹھو جٹ دیا، ہاؤس آف ٹائر شیر پنجاب دیا سوہنیا جٹا، کبڈی والیاں دے پت دی، پنج چک کمال پور دے ہیرے دی، محبوب والا آیا ای۔ چل وی استاد غلام عباس بٹ دیاں ٹریننگاں دسن گیاں اج کہ بھوبا والا کی کردا۔ نمبر ہو گیا محبوب والے دا۔ اگلی کبڈی پاؤگا علی کالے 75 والا، تجمل باجوے دا شاگرد۔ اک کنی تے کرنل نبیل دا شیر کھڑا ای، ہاؤس آف ٹائر شیر پنجاب دا سجاد گجر۔ لگا جانی، جانی، لیکن علی کہندا پرے ہو جا ذرا۔ نمبر صفدر۔ زندہ باد جی۔ صفدر۔ ہاں جی۔ اور کل نوں میں دسدا جاواں کہ انشاءاللہ کل نوں سانا دا پیڑ ہے اس میدان دے وچ، اور ملک پاکستان دے ٹاپ کلاس فوک سنگر جناب ابرار الحق صاحب، چیئرمین یوتھ پارلیمنٹ پاکستان، میرے میدان دی بنن گے رونق۔ ایہناں دے نال ندیم عباس لونے والا، پاکستان دا بڑا سوہنا خوبصورت گائک سنگر کل نوں میدان چ پرفارم کرے گا۔ زندہ باد شہزاد الیانہ جی، کبڈی۔ جی، اگلے میچ دی کمنٹری پیرو مرشد استاد محمد اعجاز پارس صاحب تے اوہناں دے نال جناب پیر سید طیب گیلانی صاحب۔ 8، 9 تے 10، 3 دن عبداللہ پور دے وچ کبڈی the international میلہ سجے گا۔ ہیلو۔ بھا جی، 1 منٹ صرف۔ جناب قابل احترام چوہدری خالد حیات کموکا صاحب، جی آیاں نوں۔ جناب چوہدری پرویز اقبال کموکا صاحب، جی آیاں نوں۔ جناب قابل احترام شیخ نصیر یوسف ووہرا صاحب ولوں جی آیاں نوں۔ دھن بھاگ ساڈے جناب ساڈے ایم پی اے صاحب، گجراں دا ہیرا پت جناب چوہدری لطیف نظر گجر صاحب، جی آیاں نوں۔ جناب ساڈے پنجاب پولیس دا شہزادہ شہزاد الیانہ صاحب۔ جی پیرو مرشد استاد محمد اعجاز پارس۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ تے اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اونٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ تے آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں دے نال، جیہڑا ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے۔ اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، اوہناں دی آل پاک تے۔ آر پی او کبڈی ہیروز کپ، اقبال سٹیڈیم فیصل آباد۔ ساڈا پارٹیشن مگروں مالوے توں، ماجھے توں، دوآبے توں جنے پنجابی مائیگریٹ کر کے آئے تاں ساڈے لائلپور دی دھرتی دے حصے ایہہ مان آیا کہ بہتے ہجرت کر کے جیہڑے آئے آ غدر مگروں لائلپور فیصل آباد دی دھرتی چ آ کے وسے، جیہڑے اپنے نال ایہہ کبڈی دیاں بہاراں وی لے کے آئے اور ساڈے فیصل آباد نوں لہندے پنجاب چ کبڈی دا گھر ایسے پاروں آکھیا جاندا ہے۔ اج دھن بھاگ ہے ساڈے کہ ساڈے آر پی او صاحب، مان یوگ، ستکار یوگ، سلاہن یوگ، آدر یوگ جناب غلام محمود ڈوگر صاحب، ساڈے حصے ایہہ مان آیا کہ اج اوہ ساڈے آر پی او آ موجودہ، اور کبڈی نال اوہناں دا پریم ایس کر کے کہ کبڈی دے بہت بڑے اک ہیرو دے سپوت اے، بہت بڑے کبڈی ہیرو چودھری غلام حیدر ڈوگر صاحب، اوہناں دے اوہ سپوت اے۔ ایس کر کے کہندے نا، جتھے سونا گھڑیا جاندا ہووے، کنکراں اوتھے ای ڈگدیاں ہوندیاں۔ اک عظیم باپ دا عظیم سپوت۔ باقی میرے نال پیرو مرشد اے، انشاءاللہ اوہناں the history بارے تہانوں دسن گے پیر سید طیب گیلانی صاحب۔ اج دوآ دن، بارش دی وجہ توں تہانوں پتہ لیٹ ہو گیا سی۔ پہلا میچ ہویا ساندل بار 11 اور RPO 11 دے وچالے، جیہڑا RPO 11 نے جت لیا۔ دوآ میچ جیہدے وچ ساڈے پاکستان دے ٹاپ they کھڈاری کمشنر 11 اے، چودھری اعظم والا صاحب دی اک ٹیم اے، اوہدے نال لائلپور 11۔ لو جی، اسیں ہن باقاعدہ، پہلے تاں میں جیہڑے صفائی والا عملہ اوہناں اگے بینتی کروں گا کہ اک واری گراؤنڈ صاف کر دین۔ اچھا۔ جناب، اچیچے طور تے، ٹھیک اے سر، اچیچے طور تے ساڈے جنے وی سٹیج دی زینت پروہنے آ، اوہناں دا ساریاں دا بہت زیادہ سواگت۔ پاکستان تحریک انصاف دے رہنما اور اک سر کڈھواں ناں سپورٹس دے حوالے نال اور سپورٹس لئی بہت زیادہ سروسز، اچیچے طور تے کبڈی لئی چودھری محبوب عالم سندھو صاحب، حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کینیڈا، اوہناں دے ویرے، ساڈے سٹیج دی زینت اے، دلاں تے راج کرن والے چودھری محبوب عالم سندھو صاحب، چودھری لطیف نظر گجر صاحب، پاکستان تحریک انصاف دے رہنما۔ اک واری فیر اچیچے طور تے سردار ندیم صادق ڈوگر صاحب ولوں، سردار بابر ڈوگر صاحب ولوں، جناب ساڈی ساری مینجمنٹ ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے، کھلیاں باہاں سواگت اے۔ سارے جنے وی ساڈے سٹیج دی زینت، اوہناں دی نذر اک نظم، اس توں بعد میں مائیک اوور ٹو پیر سید طیب گیلانی صاحب کردا۔ جناب محمد احمد صاحب، خاص طور تے بھا جی تہانوں جی آیاں نوں سردار بابر ڈوگر صاحب ولوں۔ محمد احمد صاحب اور ہارون آباد توں ساڈے آئے ہوئے میلی، اوہناں دا وی، عالم کمبوہ صاحب ہارون آباد توں آئے ہوئے۔ جناب ویلکم کردے آں۔ اک نظم، اس توں بعد میں پیر مرشد نوں اگے گزارش کراں گا، اگلی گل بات اوہ کرن گے اور فیر انشاءاللہ باقاعدہ طور تے ساڈے اک پروہنے آ رہے آ، اوہناں دی آمد توں بعد انشاءاللہ آپاں میچ شروع کراواں گے۔ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ جناب نوید نذیر صاحب، کیئر ٹیکر اقبال سٹیڈیم، سر جی بہت زیادہ شکریہ۔ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ سانوں روپ کچہری پجدی، سانوں منصف پجدا یار۔ اسیں سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال۔ اس کر کے وی میں نظم پڑھن ڈیا کہ ساڈا ایہہ ایونٹ اے ٹوٹل جیہڑا ساڈی پاک آرمی دی ناویں لایا RPO صاحب نے، اس کر کے۔ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ سانوں روپ کچہری پجدی، سانوں منصف پجدا یار۔ اسیں سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال۔ سانوں موت ولا کے لنگھدی، اسیں ہونی دیندے ٹال۔ اسیں سورج دھونوں پھڑ لیا، اسیں تارے دتے نتھ۔ ساڈے پیر ہوا دی کنڈ تے، ساڈے امبروں اگے ہتھ۔ اسیں چیتر قیدی کر لیا، اسیں پوہ نوں دتا ساڑ۔ ساڈی اکھ وچ ساون وسدا، ساڈے دل دے اندر ہاڑ۔ جناب عزت مآب، مان جوگ، ستکار جوگ، سلاہن جوگ، آدر جوگ جناب MPA، Pakistan تحریک انصاف دا سرمایہ جناب موہن خیال کاسترو صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ نال اک بہت سوہنیاں زلفاں والا رانا اشرف، ساڈا جاوید اشرف صاحب، جناب سواگت اے۔ پاکستان تحریک انصاف دے سارے رہنما جنے وی آئے آ، سردار ندیم صادق ڈوگر صاحب ولوں، سردار بابر ڈوگر صاحب ولوں سواگت۔ جناب ساڈے دوئے میچ دے مکھ مہمان ہون گے جناب مان جوگ، ستکار جوگ، سلاہن جوگ جناب موہن خیال کاسترو صاحب، پاکستان تحریک انصاف دے رہنما جناب الیانہ صاحب۔ جناب بینتی کروں گا ہن بڑے ہی پیار نال، آدر نال کہ ساڈے سٹیج تے جیہڑے مہمان اے تشریف لے کے آؤ گراؤنڈ دے وچ۔ جناب موہن خیال کاسترو صاحب، MPA Pakistan تحریک انصاف، چوہدری لطیف نظر گجر صاحب، چوہدری محبوب عالم سندھو صاحب، چوہدری ظفر رندھاوا صاحب، وی سی زرعی یونیورسٹی فیصل آباد، اور ظفر ڈوگر صاحب، بیورو چیف سٹی 41، چوہدری پرویز اقبال کموکا صاحب، چوہدری خالد حیات کموکا صاحب، رانا جاوید اشرف صاحب، سردار ندیم صادق ڈوگر صاحب۔ میں بینتی کروں گا پروہنے اگے اگے گراؤنڈ چ تشریف لے کے آؤ۔ جناب چوہدری امجد حمید ککو گجر، سوہنا گجر، آ جاؤ بئی۔ ساڈے پروہنے اگے میں انتہائی ادب دے نال، محبت نال بینتی کردا، گراؤنڈ چ تشریف لے کے آؤ تاں جے دوئے دن دا باقاعدہ آغاز کیتا جاوے دوسرے میچ دا۔ سٹ دیواں اور ٹٹ جاؤگا، فائدہ کوئی۔ جناب، میں گزارش کراں گا اپنے پروہنے اگے، کہندے نا، جنہوں ہوندی ہے پیار دی پکھ سدے، جنہوں دل منگے، جنہوں اکھ سدے، پور پور چ انج اڈیک تیری، دل وکھ سدے، اکھ وکھ سدے۔ ساریاں پروہنیاں نوں پیار بھرے سدے دتے اور جناب اوہ سدے دا مان ساڈے سردار غلام محمود ڈوگر صاحب، آر پی او فیصل آباد، جناب شہزاد علیانہ صاحب، ڈی ایس پی، جناب ملک تنویر صاحب، ڈی ایس پی، جناب پیر عون شاہ جی، تنویر بھائی، ساریاں دا بہت زیادہ، پنجاب پولیس دا ساری دا بہت زیادہ شکریہ، جنہاں نے اج دا ایہہ ایونٹ جیہڑا ساڈا آر پی او کبڈی ہیروز کپ جیہڑا رکھیا، اوہدے وچ پورا تعاون کیتا۔ جی پیرو مرشد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ رب قادر کریم جیہا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا۔ بعد رب توں پوری کائنات اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا۔ دنیا داری دے سب رشتیاں چوں کوئی ساک نہیں ماں دے ساک ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ اج دا دوسرا میچ کمشنر 11 اور لائلپور لائنز دیاں ٹیماں دے درمیان ہو رہیا۔ کمشنر 11 اور لائلپور لائنز۔ لائلپور لائنز دی ٹیم گراؤنڈ دے وچ آ چکی ہے۔ کمشنر 11 دی ٹیم نوں گزارش ہے کہ اوہ وی گراؤنڈ دے وچ آ جاوے۔ اور معزز مہمان مون خیال کاسترو، ممبر صوبائی اسمبلی فیصل آباد سٹی، پاکستان تحریک انصاف، انہاں دے ہمراہ جناب چوہدری لطیف نظر گجر، ممبر صوبائی اسمبلی، اور جناب چوہدری ظفر اقبال رندھاوا، وائس چانسلر زرعی یونیورسٹی فیصل آباد۔ ہاں جی، مہمان آ رہے جی، پگاں شملے والیاں پا کے۔ ویل ڈن جی۔ آؤ جی، ساڈی پنجاب دی کھیڈ، ساڈی پنجاب دی رہتل کبڈی۔ آؤ جی، کمشنر 11، لالہ عبیداللہ کمبوہ، شیر پنجاب۔ چوہدری اعظم والا صاحب، تسیں لائلپور 11 دے کوچ ہو؟ اچھا جی، کمشنر 11۔ اچھا، لائلپور 11 دے کوچ آ جناب۔ شہباز علی بندیشہ صاحب جیہڑے آ، اوہ کمشنر 11 دے کوچ آ۔ کمشنر 11 اور آر پی او 11 دیاں ٹیماں دے درمیان کل اس گراؤنڈ دے وچ بہت ہی ڈاہڈا مقابلہ ہوئے گا۔ ویل ڈن جی، لالہ عبیداللہ کمبوہ، شیر پنجاب۔ بھرپور تاڑیاں آنیاں چاہیدیاں بئی، بھرپور تاڑیاں آنیاں چاہیدیاں۔ ویل ڈن کھڈاریاں دی حوصلہ افزائی واسطے۔ بہت ہی تکڑا میچ۔ لالہ عبیداللہ کمبوہ، ملک بنیامین، میاں عاطف، شہباز ایلا، فیضان سینڈو۔ ہاں جی، ظفری چینی، رانا علی شان، مشرف جاوید جنجوعہ، مطلوب علی، مطلوبہ۔ ویل ڈن جی، بہت ہی سوہنی تے سچی ٹیم۔ ہاں، مدثر سندھو وی اس ٹیم شامل ہے جی۔ Welcome, well done جی۔ مہمان آئے، معزز مہماناں دی آمد توں بعد انشاءاللہ اس تقریب دا باقاعدہ آغاز ہوئے گا۔ لائلپور 11 اور کمشنر 11 دیاں ٹیماں تے گراؤنڈ دے وچ ہون گیاں۔ مہمان پگاں والیاں، شملے والیاں پگاں پا کے کھڑے آ، کہندے جناب ساڈی رہتل بہت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سن، اج مڑ مڑ چیتے آؤندے، جنڈ بوہڑ شریاں ون، اوہ کھدو کھنڈی ٹھیکراں، کتے گڈی گڈے دی جنج، اوہ لکن مٹی کھیڈنا، کتے ڈنڈا ڈوک تے ونجھ، بن ڈوڈے لوہڑی منگنا، تے گھر گھر پانا شور، اوہ اڈیاں گوڈے رگڑنا، تے مینہ پینا زورو زور، اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پشو نہاؤنے رج، فیر اک دوجے نوں ڈوبنا، تے بھج او بھائیا بھج، ماواں دا گھریں اڈیکنا، تے بھیناں دے کردے تے گبھرواں کوڈی کھیڈنا، تے رج رج کھانے گھے، مٹیاراں وچ ترنجنی تے گبھرو وچ میدان، اوہ پگاں شملے والیاں، ایہہ پرہیا اوہ پردان، ایہہ پتر دھرتی ماں دے، جنہاں کدی نہ توڑے مان، یاراں توں سر نوں واردا تے ویراں توں واردی جان۔ آئے جی معزز مہمان، گراؤنڈ آمد دے وچ، ویل ڈن جی۔ لو جی، ساڈے اج دے مکھ مہمان، مان جوگ، ستکار جوگ، سلاہن جوگ چوہدری مون خیال کاسترو صاحب MPA، مون خیال کاسترو MPA، اور اوہناں دے نال چوہدری لطیف نظر گجر MPA، اوہناں دے نال چوہدری محبوب عالم سندھو صاحب، پاکستان تحریک انصاف دی پگ، رانا جاوید اشرف صاحب جناب، اوہناں دے نال ظفر ڈوگر صاحب، بیورو چیف سٹی 41، اور اوہناں دے نال چوہدری ظفر رندھاوا، VC agriculture university Faisal آباد، اور سردار ندیم صادق ڈوگر۔ سوہنی مچھ گبھرو دی، کہندا اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت دی کی۔ ٹھیک ہے۔ اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت چمکے۔ پت پنجابی ہکاں تن کے، ٹردے رم کے رم کے۔ وچ لاہورے اڈی مارن، دلی دا دل دھمکے۔ پارس جیہنے پنگا لینا، دوہرے آوے جم کے۔ پارس جیہنے پنگا لینا، دوہرے آوے جم کے۔ ساڈے سوہنے عزتاں والے، لجاں والے ویرے، سر کڈواں ناں، پاکستان تحریک انصاف دے رہنما، ساڈے فیصل آباد دی سیاست دے اچے سچے کھڈاری، ساریاں دا دل دیاں ڈونگھیاں تھاواں توں سواگت ہے۔ اور میرے ویر چوہدری محبوب عالم سندھو صاحب، اور کبڈی دے حوالے نال اچا سچا ناں عالم برادران دا، اور ظفر ڈوگر صاحب، میرے وڈے ویر، بیورو چیف سٹی 41، جناب ساڈا مان ہے، میرے پنڈ دی دھرتی دا مان، جناب چوہدری ظفر ڈوگر صاحب، بیورو چیف سٹی 41، اور چوہدری محبوب عالم سندھو صاحب، دوناں دا دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے کھلیاں باہاں سواگت ہے۔ مون خیال کاسترو، اک سر کڈواں ناں، پاکستان تحریک انصاف نے جیویں ایس واری دھوڑاں پٹیاں، مون خیال کاسترو صاحب دا اک سر کڈواں ناں۔ جناب، میں ویلا ضائع کیتے بغیر تلاوت کلام پاک واسطے جناب محترم عبدالرؤف صاحب اگے بینتی کروں گا کہ تلاوت کلام پاک فرماؤن۔ محترم عبدالرؤف صاحب، عبدالرؤف صاحب، تلاوت کلام پاک واسطے۔ السلام علیکم۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم، أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. جزاكم الله خيرا في الدنيا والآخرة۔ جھوٹی انکھ دا سورج سوا نیزے تے سی، فیر سوچ تے فکر نوں سیت پے گئی۔ آپ آئے تے مکے دے ہندوآں وچ دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ نعت رسول مقبول سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے حضور پیش کرن لئی ساڈے اک سٹوڈنٹ ثقلین، ثقلین آؤن اور نعت شریف دے دو شعر پیش کرن۔ ثقلین۔ ہیلو۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. يا رسول الله، میرے خیال نے جتنے بھی لفظ سوچے ہیں، یا رسول اللہ، میرے خیال نے جتنے بھی لفظ سوچے ہیں، تیرے مقام، تیرے مرتبے سے چھوٹے ہیں۔ اور میری تو عقل یہ احاطہ نہ کر سکی تیرا، نہ جانے کیسے تمہیں لوگ سوچ لیتے ہیں۔ نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نیں، تڑپدے نیں جو اج یاروں، اوہ کل دربار ہوندے نیں۔ گناہگاراں غریباں لئی دنے راتی دعا کرنی، گناہگاراں غریباں لئی دنے راتی دعا کرنی، ایہنوں کہندے نیں غمخواری، تے انج غمخوار ہوندے نیں۔ نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نیں۔ شکریہ، جزاک اللہ۔ میں جنے وی میرے پلیئر سارے گراؤنڈ وچ ہے، گزارش کرنی سی، جنے وی کھڈاری ہے، تلاوت ہو رہی ہے یا نعت شریف ہے یا ترانہ ہے، وارم اپ چھڈ دیو، احتراماً کھڑے ہونا چاہیدا ہے۔ اللہ دا ذکر، اوہدے پاک رسول دا ذکر یا ملکی ترانہ ہے ساڈا، اوہنوں احتراماً کھڑے ہو کے سننا چاہیدا۔ اس کیتے بغیر گزارش کراں گا سلامی والی گارڈ اگے کہ اوہ سلامی والے چبوترے تے تشریف لے کے آؤن۔ سلامی گارڈ، سلامی دے چبوترے دی طرف تشریف لے کے آؤ۔ اذان دے احترام چ ذرا کھڑ جاؤ، اذان ہو رہی۔ شاہ جی، اس ٹائم نا جو کالر مائک ہوتا ہے سر، وہ آئے گا۔ اور ترانے کے حوالے سے نا۔ سلامی دے چبوترے طرف تشریف لے کے آؤ۔ اور سارے دوست ایہہ سن لو کہ جدوں قومی ترانہ وجایا جاوے، سارے دوست جیہڑا سچا سچا پاکستانی ہے، اوہدے احترام چ کھڑا ہو کے پورا مان دیوے۔ جیہڑا اپنے وطن نال محبت ہے، ایمان دی علامت ہے۔ اور اپنے نیشنل اینتھم تے، قومی ترانے تے سارے دوست ضرور کھڑے ہو کے پورے مان نال سننا ہے۔ تمام مانیوگ، ایہنوں چلا دیو، مہربانی، کہ پرچم کشائی واسطے اگے آؤن۔ ہیلو، پرچم کشائی واسطے میں گزارش کراں گا اج دے پردھان جناب مون خیل کاستر صاحب، لطیف نظر گجر صاحب، سردار ندیم صادق ڈوگر، چوہدری محبوب عالم سندھو صاحب، پرچم کشائی ہوئے گی۔ جناب ظفر رندھاوا صاحب، ظفر ڈوگر صاحب، بیورو چیف سٹی 41۔ جناب ڈی ایس پی پنجاب پولیس شہزاد علیانہ صاحب، ساڈے چیف آرگنائزر اس ایونٹ دے، جناب پردھان مون خیل کاسترو صاحب اور سارے دوست، کلیپنگ۔ کاسترو صاحب نوں سلامی دیندے ہوئے اج دے پردھان۔ ہیلو، ترانے دے احترام چ یار، جتھے وی ہے جے کھڑے ہو جاؤ سارے۔ جناب، سارے مہماناں دا بہت زیادہ شکریہ۔ میں گزار شارٹ ٹائم دے وچ اپنے وچار سانجھے کر لین چوہدری لطیف نظر گجر صاحب۔ میں گزارش کراں گا چوہدری لطیف نظر گجر صاحب، شارٹ جیہے ٹائم دے وچ اپنے وچار سانجھے کر دیو، مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ تاں بند ہو جانی آ۔ ایہہ مائیک ایدھر لے لیندے او، ایتھے آ لیندے۔ ایدھر آیو بھائی، ایدھر آیو، تار ایتھے تک۔ ایتھے آ جاؤ بس۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ ساڈے انتہائی قابل احترام سٹیج تے بیٹھے ہوئے ساڈے جتنے مہمانان گرامی ایتھے تشریف لے آئے ہن، میں اپنی طرفوں، یوتھ پارلیمنٹ دی طرفوں اور جتنے ساڈے منتظمین نیں اس ٹورنامنٹ نوں کران والے، خاص طور تے ساڈے چھوٹے بھائی بابر ڈوگر ولوں ساریاں نوں خوش آمدید کہندا اور فیصل آباد دے شہریاں نوں خاص طور تے ایتھے تشریف لیان تے میں اوہناں دا شکریہ وی ادا کردا۔ اور اس دے نال میں اپنے شہر دے دوستاں نوں، بھائیاں نوں، جتنے شائقین، جتنے وی لوک کبڈی دے منتظمین یا جتنے دوست ایتھے موجود نیں، اوہناں نوں دسنا چاہندا، ایہہ ٹورنامنٹ جیہدا آغاز پچھلے جمعے یعنی کہ 1 تاریخ نوں ہویا سی مارچ دی، 1، 2، 3 تاریخ نوں ایہہ ختم ہونا سی، کیونکہ فیر بارش دی وجہ توں ایہہ پروگرام سانوں اگے لے جانا پیا اور اج جمعرات تے کل جمعہ ان شاء اللہ تعالیٰ ایہدا فائنل میچ ہوئے گا۔ جس طرح کہ دوست جاندے نیں، اس ٹورنامنٹ دا آغاز اسی فیصل آباد چ آر پی او صاحب دے والد محترم سردار غلام حیدر ڈوگر صاحب دی یاد تے ایہدا آغاز کیتا سی، لیکن ڈوگر صاحب، آر پی او صاحب اور ساری انتظامیہ نے محسوس کیتا کہ افواج پاکستان نے پچھلے دناں جس طرح ساڈے ازلی دشمن بھارت دا، جس طرح ساڈی فضائیہ نے خاص طور تے مقابلہ کیتا اور اوہناں نوں میدان چ زچ کیتا، اوہدے خدمات دے اعتراف تے اس ٹورنامنٹ نوں اسی افواج پاکستان دے نام کر دتا۔ دوستو، کبڈی ساڈا قومی کھیڈ ہے اور میں دیکھ رہیا ہاں فیصل آباد دے وچ پچھلے کجھ دناں توں، غالباً کجھ مہینیاں توں تیسرا پروگرام ہون جا رہیا ہے۔ میں محسوس کر رہیا ہاں کہ فیصل آباد دے وچ خاص طور تے ایہہ کبڈی دا گھر ہے۔ فیصل آباد دے کھلاڑیاں نے، فیصل آباد دے ارد گرد، گرد و نواح دے جتنے پلیئراں نے پاکستان دی کبڈی چ حصہ لیا اور دنیا دے وچ پاکستان دا ناں روشن کیتا ہے۔ میں اوہناں نوں اج دے اس موقع تے مبارکباد پیش کردا۔ اور اس ٹورنامنٹ دا جیہڑا مقصد سی، اوہ اک اچھے ٹیلنٹ نوں لوکاں تک لے کے آنا، کبڈی نوں فروغ دینا۔ جس طرح ساڈی یوتھ پارلیمنٹ سیاسی پلیٹ فارم دے اتے آن والے وقت چ نوجواناں چ شعور پیدا کر رہی ہے، اک لیڈرشپ مہیا کر رہی ہے، اس طرح ہی اوہناں نے بہت، میں سمجھدا اک وڈا کم کیتا اور کبڈی دے اس کھیڈ نوں فروغ دین واسطے ادنا جیہی کوشش کیتی ہے۔ میں اوہناں دی پوری ٹیم نوں مبارکباد پیش کردا اور فیصل آباد دے شہریاں نوں خاص طور تے میں کہواں گا، کل دا دن بڑا خوبصورت دن ہے۔ ان شاء اللہ تعالیٰ ایتھے ساڈے قومی سنگر ابرار الحق صاحب وی تشریف لیان گے، ندیم عباس لونے والا وی تشریف لیان گے، ہاکی دے نامور، سوری، ہاکی بار بار نکل جاندا منہ چوں، کبڈی دے نامور کھلاڑی جناب اپنا مشرف جنجوعہ صاحب تشریف لیان گے، اٹلی توں ہیرا بٹ صاحب تشریف لیان گے۔ میں فیصل آباد دے شہریاں نوں کہواں گا کہ کل گھراں چ نہ بیٹھن، کل دا دن اپنا ایتھے فیصل آباد دے اس اقبال سٹیڈیم تشریف لیان اور کبڈی دے کھیل توں محظوظ وی ہون اور ایہناں نوجوان کھلاڑیاں دی حوصلہ افزائی وی کرن تاکہ ایہہ کھیڈ دنیا دے اتے پاکستان دی پہچان دا ذریعہ بنے۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ شکریہ چوہدری لطیف نظر گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ ہن میں اج دی پریا دے پردھان، اج دی جنج دے لاڑے، جنہاں نوں بہت پیار بھرے سدے دتے، ساڈے فیصل آباد دی پگ سر کڈھواں ناں سردار ندیم صادق ڈوگر صاحب، سردار بابر ڈوگر صاحب نے اپنے سوہنے ویر نوں سوہنا سدا دتا اور سدے دا مان رکھیا۔ میں تہاڈی ساریاں دیاں تاڑیاں چ گزارش کراں گا وچار سانجھے کرن جناب مون خیال کاسرو صاحب، اج دے چیف گیسٹ جناب مون خیال کاسرو۔ آؤ جی۔ جناب مون خیال کاسترو صاحب۔ شروع کر دی جی، شروع رہیا اپنا۔ دوبارہ چلاؤ جی۔ تہانوں بلا رہے ہیں۔ چلو۔ اچھا۔ فیر کالے پے گئے تہاڈے۔ جیسا کہ انہوں نے کہا ہے کہ فیصل آباد کے اندر جو RPO kabaddi کلب کا جو انعقاد کیا گیا تھا، وہ اس حوالے سے کیا گیا تھا کہ RPO Ghulam محمود ڈوگر صاحب کے والد جو غلام حیدر ڈوگر، جو کہ کبڈی کا بھی بہت اچھا نام ہے، انہی کے حوالے سے کیا گیا تھا، لیکن پاک فضائیہ نے بھارتی جارحیت کا منہ توڑ جواب دیا ہے۔ تو ہم نے یہ جو کبڈی کپ ہے، یہ کبڈی کپ جو ہے، اس کا اعزاز جو ہے وہ جو کر دیا ہے پاک فوج کے، افواج پاکستان کے حوالے سے کر دیا ہے، ان کے اعزاز میں کر دیا ہے، ان کو خراج تحسین پیش کرنے کے لیے کر دیا ہے۔ یہاں پر ہمارے ساتھ میاں خیال کاسترو بھی موجود ہیں، مزید ان سے جانتے ہیں کہ وہ اس حوالے سے کیا کہیں گے۔ جی بتائیے کہ فیصل آباد کا اعزاز ہے جو کبڈی کا ایک بہت بڑا نام رہا ہے پورے پاکستان میں، فیصل آباد کا کبڈی کے حوالے سے نام رہا ہے، کیا کہیں گے؟ بالکل، یہاں پر ہمارے ساتھ موجود ہیں سردار ندیم صادق ڈوگر، مزید ان سے جانتے ہیں، PTI رہنما بھی ہیں۔ پکڑا دو آپ۔ مین گیٹ ہے نا ایگریکلچر کا۔ چلو ٹھیک ہے، میں ذرا، اوکے، اوکے، ٹھیک، میں آدھے گھنٹے تک آتا ہوں۔ جی بالکل، یہاں پر ہمارے ساتھ موجود ہیں MPA لطیف نظر گجر صاحب، مزید ان سے جانتے ہیں کہ وہ اس حوالے سے کیا کہتے ہیں۔ جی سر، بتائیے گا، کیا کہیں گے کبڈی کے اس ٹورنامنٹ کے حوالے سے جس کا انعقاد جو کر دیا گیا؟ میچ شروع کرا رہا ہے۔ آخر تے 1 منٹ دا اظہار۔ میرے خیال۔ ہاں، اوہناں چیف گیسٹ نیں ساڈے، اوہناں دا خطاب کرا کے تے بس اس بعد فیر میں چھٹی، ہیلو ہائی کر کے کھلاڑیاں نوں تھاپی دے کے تسیں دیکھنا ہویا دیکھ لینا۔ میسج آیا، سیریمنی دے بعد میں چل جاواں گا، میٹنگ اے۔ سیریمنی دے بعد۔ اور یہ کبڈی کا جو ثقافت ہے، جہاں پاکستان میں سب سے زیادہ کھیلا جانے والا، پاکستان کے اس شہر میں فیصل آباد میں کھیلا جانے والا کبڈی کا یہ جو کھیل ہے، اس میں جو انعقاد کیا گیا ہے، وہ آر پی او غلام محمود ڈوگر صاحب کے والد کے نام پر کیا گیا تھا، لیکن پاک فوج کے اعزاز میں ان کو خراج تحسین پیش کرنے کے لیے یہ اس حوالے سے پاک فوج کے حوالے سے حوالے کر دیا گیا، جبکہ کچھ ہی دیر بعد کمشنر 11 جبکہ اور دوسری جو ہے لائل پور 11 جو ہے وہ آمنے سامنے ہوں گی، جبکہ ان کا آپس میں میچ کروایا جائے گا اور کچھ ہی دیر میں میچ جو ہے وہ شروع کر دیا جائے گا۔ ٹھیک ہے بھا جی۔ لو جی، ساڈے اج دے مکھ مہمان، اج دے پردھان، اج دی جنج دے لاڑے، پاکستان تحریک انصاف دے اوہ ایم پی اے جنہاں پاکستان تحریک انصاف واسطے عمران خان دی جھولی وچ پاکستان تحریک انصاف دے پلیٹ فارم توں فیصل آباد دی سب توں تگڑی سیٹ جت کے جھولی چ پائی۔ میں تہاڈیاں ساریاں دیاں تاڑیاں چ گزارش کروں گا جناب مون خیال کاسترو صاحب آؤن اور اپنے خیالات دا اظہار کرن۔ جناب مون خیال کاسترو صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب دوستاں نوں، سب کھڈاریاں نوں مبارکباد پیش کردا کہ اج ایہناں نے اینے اچھے ماحول تے کبڈی دا ارینجمنٹ کیتا اور اوہ کھیڈ رہے آ۔ تے میں سمجھدا کہ عمران خان وی کھڈاری سی، جیہدے کول ملک دی ہن باگ ڈور آ، تے انشاءاللہ تعالیٰ ایتھے کھیلن والے کھڈاری وی۔ نال بابر ڈوگر صاحب دا بہت شکریہ ادا کردا کہ اوہناں نے اینا اچھا پروگرام کیتا، اینا اچھا فنکشن کیتا اور لوکاں نوں اک اچھا موقع دتا کہ اوہ اپنے غم، اپنے دکھ بھل کے ایہہ گیم دیکھن۔ تے میں انشاءاللہ کل وی میچ دیکھاں گے اور فائنل جدوں ہوؤگا فیر آپاں نعرہ وی ماراں گے۔ اک ٹیم ندیم صادق ڈوگر دی ہوؤگی، اک میری ہوؤگی۔ تے کل ٹھیک ہے جی، تاڑیاں مار دیو جی مون خیال کاسترو صاحب واسطے۔ لو جی، بہت مہربانی۔ جس طرح ایہہ کبڈی دے ٹورنامنٹ نوں پاک فوج دے نام کیتا گیا، جناب پروفیسر ڈاکٹر ظفر اقبال رندھاوا صاحب کہندے، سانوں گانے بنھ کے موت دے، خود جنگ نوں ٹورے ماں، نہیں پڑ وچ کنڈ وکھاونی وے بچیا رب دا ای ناں۔ اسیں بمب سینیاں تے بنھ کے تے وڑ گئے وچ یلاں، اسیں ٹینک اڈائے دھوڑ وچ تے دتیاں پٹ جڑاں۔ نہیں ماتا راویے تینوں کر سکیا ویری پار، سب سکہ دارو کھوہ لیا، بس اکو ای نعرہ مار، پاکستان زندہ باد۔ دونے ٹیماں لائن اپ ہو جاؤ جی، دونے ٹیماں لائن اپ ہو جاؤ پلیز۔ ساڈے مہماناں اگے بینتی کراں گے بڑے آدر دے نال، مان دے نال آؤن، دوناں ٹیماں نال تعارف ہوؤگا، گروپ فوٹو ہوئے گا، اس توں بعد انشاءاللہ ایہہ دوسرا میچ اج دا۔ کمشنر 11 اک پاسے، چوہدری شہباز علی بندیشہ دے راکٹ ہے، دوئے پاسے چوہدری اعظم والا صاحب۔ جناب، تگڑیاں ٹیماں دا بھیڑ ہے، جیہدے وچ ساڈے کندھ کبڈی دی، دی وال آف کبڈی مشرف جاوید جنجوعہ اور سلطان آف کبڈی لالا عبیداللہ کمبوہ، شاہین آف پاکستان رانا علی شان اور پاکستان دے ٹاپ دے ریڈر، ٹاپ دے سٹاپراں دے وچالے ٹکر ہونی ہے۔ ساڈے اج دے پردھان جناب مون خیال کاسترو صاحب، جناب اوہناں دے نال چوہدری پروفیسر ظفر رندھاوا صاحب، وی سی ایگریکلچر یونیورسٹی فیصل آباد، جناب محترم ظفر ڈوگر صاحب، بیورو چیف سٹی 41، چوہدری محبوب عالم سندھو، پاکستان تحریک انصاف دا سر کڈھواں ناں، اچیچے طور تے کبڈی دے حوالے نال اک بڑا اچا سچا ناں، چوہدری محبوب عالم سندھو صاحب، چوہدری لطیف نظر گجر صاحب، جناب ککو گجر the one and only, یاراں دا یار، متراں دا متر، ساڈا ویر ککو گجر، چوہدری محبوب عالم سندھو صاحب، ایس ویلے سارے متر جیہڑے آ، چلدا ہویا تعارف، چوہدری نواز چیمہ صاحب، ویلکم جناب چوہدری نواز چیمہ صاحب۔ جناب ایہناں متراں دا بہت زیادہ شکر گزار ہے جنہاں نے سردار ندیم صادق ڈوگر دے دتے ہوئے سدے دا مان رکھیا اور ایتھے پج کے سچے سچے پنجابی پتر ہون دا ثبوت دتا ہے، کیونکہ پنجابی کہندے بھاویں مالوے دا، ماجھے دا، دوآبے دا، بار دا، کسے وی کونے کھونجے دا پنجابی ہووے، اوہدے لہو وچ کبڈی ہوندی ہے۔ اور کبڈی نوں پروموٹ کرن لئی جیہڑے متر اج اک مٹھ ہوئے آ، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ سردار ندیم صادق ڈوگر صاحب ولوں، سردار بابر ڈوگر صاحب ولوں اور ساڈے RPO سردار غلام محمود ڈوگر صاحب ولوں بہت زیادہ شکریہ۔ چوہدری ظفر ڈوگر صاحب، ساڈا مان، جناب بیورو چیف سٹی 41، میرے وڈے ویر، بہت زیادہ خوشی فیل کر رہے آں اسیں ایہناں نوں گراؤنڈ وچ دیکھ کے۔ چوہدری محبوب عالم سندھو صاحب، ککو گجر، نواز چیمہ صاحب اور سارے متراں دا بہت زیادہ، بہت زیادہ سواگت ہے دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ جناب ساڈا S group photo commissioner level نال چلدا ہویا۔ تسیں آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ تسیں آ گئے، میلے سج گئے نیں۔ جناب ہن لائلپور 11 دے نال گروپ فوٹو ہوئے گا۔ ساڈے اج دے اچیچے پروہنے سارے جناب یادگار لمحات کیمرے دی اکھ چ قید کرن گے۔ ساڈے جنے متر پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا دے متر جڑے آ، سٹی 41 دی ساری ٹیم دا بہت زیادہ شکریہ، اور جنے پیجز والے آئے آ، کلے کلے بندے دا بہت زیادہ شکریہ۔ کبڈی دے ودھا چ، کبڈی the promotion چ ایہناں ساریاں نے جنہاں نے اپنا خون جگر دتا، ساڈے متھے دا ٹکا ہے۔ جناب سارے متراں دا بہت زیادہ شکریہ۔ جناب، ایس ویلے ساڈے مکھ مہمان، دوناں ٹیماں نال چلدا ہویا تعارف۔ ساڈے لائلپور 11 اور کمشنر 11 دے وچالے دوجا اج دا میچ، تگڑی ٹکر ہے۔ ٹاپ دے سٹاپر، ٹاپ دے ریڈر، سانھاں دے بھیڑ ہونے آ۔ وج گئے ڈھول کبڈی دے، سج گئے پول کبڈی دے، کچھے پا کے نکل پئے گبھرو گھول کبڈی دے، شوقی بڑکاں ماردے تک کے گول کبڈی دے، مار پتھلا بہہ جا مترا، کولو کول کبڈی دے، تے پارس بھارا لاہ چھڈیا لکھ کے بول کبڈی دے۔ وج گئے ڈھول کبڈی دے، سج گئے پول کبڈی دے۔ سردار ندیم صادق ڈوگر، the one and only, ساڈے پردھان ہے ایہہ سردار ندیم صادق ڈوگر صاحب، اور ساڈے بہت ہی خوبصورت انتظامی افسر جناب DSP جناب شہزادہ لیانہ صاحب دیاں بہت زیادہ اوہناں دی ڈیووشن، اوہناں دی کنسنٹریشن اپنے کم دے نال، اوہناں دی لگن، شہزادہ لیانہ صاحب دیاں بہت زیادہ محنتاں دے نال، جیویں اک یونیفارم والے لوک ہوندے آ، جیویں اوہناں دا اک ڈسپلن ہوندا، بالکل اوس چیز نوں سامنے رکھدیاں ہویاں ودھیا مینجمنٹ کردے جناب شہزادہ لیانہ صاحب، لو you, thank you. جناب پیر عون شاہ جی اور باقی آفیسرز جنے وی آ، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ طارق گجر، سابقہ کبڈی کھڈاری جناب، ویلکم کردے آں۔ جنے وی متر آئے، چوہدری عالم کمبوہ صاحب اور ساڈے سوہنے رندھاوے تن چک رام دوالی والے جناب چوہدری شہباز احمد رندھاوا صاحب، چوہدری شہزاد احمد رندھاوا صاحب اور ساڈے کھبے ہتھ گراؤنڈ تے آ کے بہہ گئے جناب محترم سرور بٹ صاحب، چیئرمین انصاف سپورٹس اینڈ کلچرل فیڈریشن کبڈی ونگ۔ اوہناں دے نال جناب ساڈے جناب رانا حماد صاحب، ڈسٹرکٹ سپورٹس آفیسر، رائے حبیب الرحمن بھٹی صاحب، لو you بھا جی۔ آئرن مین دا 22-23 مارچ نوں سرینا ہوٹل دے وچ 11 ممالک توں ساڈے کھڈاری آ رہے آ اور وڈے انعام ہونے آ۔ ٹاپ دے کھڈاری اور فرسٹ ٹائم پاکستان دی کبڈی دی، اپنی باڈی بلڈنگ the history دے وچ آئرن مین دا ایہہ مقابلہ ہون جا رہیا۔ جی پیر طیب گیلانی صاحب۔ لو جی، لائلپور 11 اور کمشنر 11 دی طرفوں پہلی ریڈ ویکھو کیہڑا جوان پائے گا۔ ملک بنیامین تیاری کردا پیا لگدا وا، پٹاں تے ماردا ہویا تھاپیاں۔ اور اودھر چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی، اک، دو، تن نہیں، اسیں چار آں بھرا، جیہڑا چنگا لگدا توں ہتھ اوس نوں لا۔ ملک بنیامین دی پئی ہوئی ریڈ، لالا سیف اللہ کمبوہ، دوویں جوڑے کھچے ہوئے آ۔ کھچ کھچی، کھچ کھچنی نالے لانی ڈھاک مترو، داء محنتاں دے نال آندے سارے کھا کے خوراک مترو۔ جیو جوانا جی۔ اٹھ فریدا ستیا، تیری داڑھی آیا بور، اگا آ گیا نیڑے تے پچھا رہ گیا دور۔ جی اوئے، لالا سیف اللہ کمبوہ دے ناں دی تاڑی ہونی چاہیدی ہے بھئی۔ ویل ڈن جی، لالا سیف اللہ کمبوہ نے بہت ہی خوبصورت جپھا ماریا پہلا۔ محمد اکبر ڈپٹی اس نوجوان نوں پیار نال کہندے آ۔ اگے پاکستان دی بہت ہی تکڑی جاپ لائن کھڑی آ۔ رانا علی شان، شاہین آف پاکستان، ظفری چینی، مدثر سندھو اور فیضان سینڈو۔ ویکھو سینڈو دے نال ہوئی ٹکر۔ جیو جوانا جی، فیضان سینڈو، پوائنٹ سینڈو دا۔ جیو جوانا جی، فیضان سینڈو۔ کہندے نیں پھیتا پھیتا پھیتا، ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ ثاقب بلوچ پیر جی اتلی ریڈ دے اتے۔ ثاقب بلوچ، سوہنیاں پنیاں سوہنے پٹ، باز وانگوں کھلاریاں باہاں، جھکیا ہویا، ہک چ ماریا ہتھ گجر تے بلا گجر پھڑ لیا گٹ۔ اک واری بلوچ پچھے ہویا، دیکھ گجر اک واری فیر چڑھائی تاں پوری اے، پھٹ کر گیاں باہاں لا لئیاں، جیہنوں رب دیوے۔ آر پی او کبڈی ہیروز کپ، دوآ دن، دوآ میچ اور پوائنٹ جوڑدا ہویا ثاقب بلوچ۔ کہندا سوہنے اوٹھ بلوچاں دے تے کنڈ کیتی یار پنل، وس پا گیا سوچاں دے، سوہنے اوٹھ بلوچاں دے۔ مدثر سندھو، رضی گوندل، بگا پنڈ، پوائنٹ ایس ویلے رضی گوندل بگے پنڈ والا جوڑدا ہویا۔ میاں عاطف، مسٹر عبدالحکیم دا صاحبزادہ، 209 ریبے، فیصل آباد دی دھرتی اے۔ چھوٹی عمر، وڈے شوق اے، وڈے سفنے اے۔ اسرار گجر نے دھکا دے کے کڈھیا باہر۔ کہندا راہ ڈک کے کھلو گیا میرا، نی سوہنا منڈا گجراں دا۔ دوئے پاسے آ گیا جی سپرا، جی پی او مرشد۔ جی فیصل، ہاں، غلام محمد گامی دا کی اشارہ بھائی؟ پوائنٹ، ہاں جی، پوائنٹ، ٹیکنیکل غلطی ہو گئی جی کوئی۔ ہاں جی، ٹیکنیکل کہندے غلطی ہو گئی، پوائنٹ۔ لے بئی شیرِ پنجاب لالا عبیداللہ کمبوہ، بھرپور تاڑیاں جیہڑے کہ لالے دی کبڈی پسند کردے آ بئی۔ ویل ڈن۔ کہندے بدن گندواں تے جان ایہدے وچ بڑی آ، کوڈی دے میدان وچ گڈی ایہدی چڑھی آ، جدھر آندا جاندا لوکی ویکھدے ہی رہندے نیں۔ ایہہ عبیداللہ، لوکی لالا لالا کہندے نیں۔ بلال اسلم گل، چل بلال اسلم گل تے لالا عبیداللہ کمبوہ گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھڑنا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ پوائنٹ لالا عبیداللہ کمبوہ دا، پوائنٹ اک واری فیر لالا عبیداللہ کمبوہ لین دے وچ کامیاب ہو گیا۔ رضی گیا کبڈی تے ہلکا جیہا۔ نہیں جی، سپرا پیرو۔ سپرا سی کبڈی تے۔ ہاں جی، ویل ڈن جی۔ ملک بنیامین اتری ریڈ تے۔ چل وی ببر شیرا، ایہہ انکھی پت پنجاب دا، تاں ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، تاں ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ، ایہہ جاپدا وچ میدان دے، کلا وی جیویں لکھ، کلا وی جیویں لکھ۔ سوہنا پوائنٹ اے اور جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے ملک اکبر ڈپٹی، ملک راشد دا ویرا اے، شہباز بندیشے دا شاگرد اے۔ کھلاریاں ہوئیاں باہاں، چھپدا ہویا سورج ایہناں چڑھدے ہویاں چن تاریاں دی ایس ویلے زیارت کردا اے۔ اقبال سٹیڈیم فیصل آباد دے وچ آر پی او کبڈی ہیروز کپ دے وچ ویریو نوٹ کر لو، کل نوں بڑا تگڑے میچ ہونے آ۔ تی پوزیشن دا اور فائنل، اور ابرار الحق چیئرمین یوتھ پارلیمنٹ کل تشریف لے کے آ رہیا اے اور ندیم عباس لونے والا، اللہ دتہ لونے والے دا صاحبزادہ، سنگنگ دے وچ اک بہت بڑا ناں، کل نوں پورا ٹھٹھ آؤنا اے۔ اور ساڈے ایہدے وچ میڈیا ایڈوائزر جناب، میڈیا والیاں دا، میڈیا زون والیاں دا بہت زیادہ شکریہ، قمر چائے والے چوہدری سہیل بیگ صاحب اور بائے آملہ شیمپو والیاں دا شکریہ۔ اسرار گجر، میاں آتی، چل وی گجر، 90 دی دھرتی اے، ڈک لینے دیاں کوششاں، جیہنوں رب دیوے۔ بتیاں آ گئیاں نیڑے، بغلاں بھرن دی کوشش پر منڈا صابن دی گاچی وانگوں نکل گیا، پوائنٹ the وادھا کردا اے۔ چلو ویر جی، رضی گوندل۔ رضی گوندل، چل چٹے رنگ دا پایا کچھا، کہندے چٹی چادر لاہ سٹ کڑیے تے پہن فقیراں والی لوئی، چٹی چادر نوں داغ ہزاراں تے لوئی نوں داغ نہ کوئی۔ رضی گوندل دا ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی، فیضان سینڈو، ملک سینڈو نے پھڑنے دی کوشش کیتی سی، لیکن نہیں، کہندے نہیں اوہ لبھنا۔ لال گواچا مٹی نہ پھرول جوگیا۔ چل وی ثاقب بلوچ، چل وی ثاقب بلوچ، پاکستان واپڈا نال تعلق آ۔ ایس ویلے کمشنر 11 دی کردا ہویا نمائندگی۔ کل پاکستان دی تاریخ ایتھے دہرائے گی اپنے آپ نوں دوبارہ۔ بلال اسلم گل جی، ایہہ پوائنٹ بلال اسلم گل دا، پوائنٹ بلال اسلم نے اپنی ٹیم واسطے جوڑیا۔ ایس ویلے بہت ہی پھسواں مقابلہ جا رہیا دوواں ٹیماں دے درمیان، لائلپور 11 اور کمشنر 11 دیاں ٹیماں۔ چل فیصل سپرا، فیصل سپرا دی پئی ہوئی کبڈی۔ اودھر رانا علی شان وی پوری تیاری دے وچ آ۔ ویکھو آپ لگدا یا مدثر سندھو نوں کہندا توں پھڑ، یا ظفری چینی نوں کہندا توں اپنی قسمت آزمائی کر۔ اور ظفری چینی لگا، بہت ہی مضبوط پینتڑے دا ایس ویلے جاپھی آ ظفری چینی اور فیصل سپرا۔ جیو جوانا جی، لے وی تاڑی ہونی چاہیدی آ۔ وڈا جوڑ، ہائے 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 ہائے، پانی ڈول گئی جھانجھراں والی تے کینٹھے والا تلک گیا۔ واہ واہ واہ۔ چل وی لالا عبیداللہ کمبوہ، تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب لالا لالا کہندے نیں۔ میں جا کے دیکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ کد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں دیکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ جواد جٹ اور لالا عبیداللہ کمبوہ، پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اتلی ریڈ تے آ گیا ملک اکبر ڈپٹی۔ کبڈی ہیروز کپ، RPO صاحب ساڈے سردار غلام محمود ڈوگر صاحب اور سردار ندیم صادق ڈوگر، سردار بابر ڈوگر صاحب اور چوہدری شہباز احمد رندھاوا، رانا عمران احمد خان، جنرل سیکرٹری ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن فیصل آباد، ایہناں ساریاں متراں اک دوجے نال موڈھے نال موڈھا لا کے، رلت کر کے، سانجھ کر کے دھوڑ پٹ پروگرام بنایا ہویا۔ پوائنٹ دس دیو جی ماسٹر اصغر صاحب نوں۔ ملک بنیامین، چل وی منڈا، 102 روپے بڈھا چک، کھوڑے والے توں جڑانوالے روڈ پنڈ اے منڈے دا۔ سوہنا کھڈاری اے اور منڈے دا دیکھنے نوں وی سوہنا سنکھا اے۔ مار لیا ٹچ بلے گجر نوں اور لالا اکرم کمبوہ کہندے آ پوائنٹ بہت سوہنے انداز نال، بہت گڈ ججمنٹ، کہندے پوائنٹ جیہڑا ہے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ کہندا مل پیندا دیکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں۔ مدثر سندھو نال ٹکر سی، رضی گوندل بگا پنڈ۔ کہندے پوائنٹ مدثر سندھو دا۔ جی مرشد۔ جی، مدثر سندھو the point ہو گیا۔ غلام محمد گامی دا اشارہ، انٹرنیشنل ریفری اے غلام محمد گامی۔ چل وی ثاقب بلوچ، چل بلوچا کر اپنی قسمت ازمائی۔ ناصر گگا اک کنی تے کھڑا اور دوسری تے بلال اسلم گل آ، دوویں بڑے ہی خطرناک تے بڑے مضبوط جاپھی آ۔ آئے جیو جی ناصر گگا، گٹ پھڑیا گیا۔ بہت کہندے اوکھا کم ہوندا ناصر گگے کول گٹ چھڈانا۔ دھرے گدھے وچ پھڑی جس میری بانہہ، میری بانہہ ہجے تک کرے ساں ساں۔ دس بھابی، اے نی منڈا کیہڑے پنڈ دا؟ جی ناصر گگا، پوائنٹ۔ ہاں جی، پوائنٹ ناصر گگے دا جی۔ ہاں جی، پوائنٹ ناصر گگے دا جی۔ جناب، پوائنٹ ہو گیا ایہہ ناصر گگے دا، جیہنوں ٹاٹا سٹیل کہیا گیا انڈیا دی دھرتی تے۔ چوہدری عالم کمبوہ صاحب، تہاڈے انعام دا بہت زیادہ شکریہ۔ چوہدری عالم کمبوہ ہارون آباد والے، چوہدری صاحب بہت زیادہ شکریہ، لو you, thank you, بہت زیادہ شکریہ چوہدری عالم کمبوہ ہارون آباد والے۔ فیصل سپرا بولدا ہویا دھاوا، ظفر چینی منڈا امانہ دا، کمالیے دی دھرتی اے۔ دیکھ چڑھائی، تاڑیاں بائی جی ماریا کرو، کبڈی ٹھنڈے ہو کے نہیں دیکھی جاندی۔ ایہہ پنڈیاں چ اگ لاؤن والا ساڈا پنجابیاں دا محبوب ترین کھیڈ اے۔ میاں آتی، مسٹر عبدالحکیم دا صاحبزادہ۔ جناب، پوائنٹ 10-10 برابر آ دوناں ٹیماں لئی، تاڑیاں مارو تاں ذرا۔ بلال اسلم گل، باہاں کھلار لئیاں منڈے نے۔ دیکھدے آں جیہنوں رب دیوے۔ سجی کنی ہویا اک واری تاں میاں آتی، کھبی کنی، سجی کنی، دیکھ جھکانیاں منڈے دیاں۔ اور بلال اسلم گل، آئے ہائے، صدقے جاواں، بھریا لک، کہندا لک دوالے باہاں تے اوکھیاں کرتیاں راہاں۔ تاڑیاں مار دیو بلال اسلم گل لئی۔ چوہدری عالم کمبوہ صاحب ہارون آباد والے، بہت زیادہ شکریہ جی مرشد۔ جی، محمد اکبر ڈپٹی، شہباز علی بندیشہ انٹرنیشنل کبڈی کوچ، اوہدا ایہہ شاگرد آ، بہت ہی تیز ترین ریڈر آ اور نوجوان کھلاڑیاں دے وچ بہت سر کڈھواں نام آ۔ بعض طرح کھلاڑیاں ہوئیاں باہاں، مدثر سندھو نال ہوئی ٹکر، محمد اکبر ڈپٹی۔ چل جان، پیار دا ایہنوں ڈپٹی کہندے آ، ایہہ محکمے پولیس والا ڈپٹی نہیں ہیگا۔ جی آ جوانا جی، اکبر the point. لالا عبیداللہ کمبوہ، جیویں اج میں تہانوں دس چلاں، تاریخ اپنے آپ نوں دہرائے گی۔ اک واری 13 جنوری 2012 دے وچ ایسے ہی گراؤنڈ دے وچ کمشنر فیصل آباد اوس ویلے دے طاہر حسین صاحب نے میچ کروایا سی، جیہدے وچ دوناں ہی گروپاں دیاں ٹیماں آئیاں سی۔ اج 7 سال بعد تاریخ فیر اوہی تاریخ دہرا رہی ہے اپنے آپ نوں۔ جناب غلام محمود ڈوگر صاحب دی زیر سرپرستی اج فیر اوہ موقع ملے گا کہ 7 سال بعد دوواں گروپاں دیاں ٹیماں آپس دے وچ ٹکران گیاں۔ اسیں سلام پیش کردے ہاں غلام محمود ڈوگر صاحب دی ذہانت نوں، فصاحت نوں، اور جنہاں نے ایڈا وڈا ایہہ اقدام اٹھایا اور کبڈی دا ایہہ میچ کرایا۔ جی او جوانا جی، ویل ڈن، پوائنٹ ہو گیا اک واری فیر رضی گوندل دا۔ غلام محمود ڈوگر صاحب، RPO Faisal آباد، کہندے بڑی آن والا، بڑی شان والا، سوہنا ناں اے غلام محمود ڈوگر، چوراں ڈاکوآں نوں نتھاں پاؤن والا، چوراں ڈاکوآں نوں نتھاں پاؤن والا۔ چل ملک بنیامین، بلا گجر، آ لک پھڑیا گیا، کہندے لک، آئے جی آ جوانا جی، لک گھٹ کے نہ مروڑیں ویریا، آئے لک ٹٹ جو چری دا ٹانڈا، گھٹ کے نہ مروڑ ویریا۔ بلا گجر اور ملک بنیامین، پوائنٹ اک واری بلا گجر دا جی۔ جی، بہت تگڑا جپھا بلے گجر دا، ٹاپ the سٹاپر ہے، نویں نسل دے وچوں اک شائننگ سٹار ہے۔ فیصل سپرا پٹ تے مار کے تھاپی، پولے پولے پب دھردا ہویا۔ رب نے چاہیا تاں ہو جائیں گا۔ اک دن انج گریٹ، رت سریر سنبھالی رکھیں، پورا پورا ویٹ۔ انگلش کھیڈاں توں ودھ ہونا چن کوڈی the rate. سچ آکھاں پنجابی پترا، توں ایں جگ the meat. تاہیوں ہویا جگ دیوانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانہ۔ دیکھ فیصل سپرا، ظفر چینی اور پوائنٹ دیکھدے کیہدی ہک تے جڑدا اے۔ پوائنٹ ہو گیا چینی دا۔ ایدھروں پاور گجر ولوں 500 دا انعام بلے گجر واسطے۔ دیکھو جی، جد کوئی سٹاپر اپنے سٹاپر ویر دی قدر کردا، ایہہ پیسے بہت زیادہ مہنگے ہوندے آ جیہڑے کھڈاریاں دی جیب چوں نکلدے آ، کیونکہ ایہناں نوں آپ مان رب دیندا اور کسے نوں عزت اوہی دیندا جیہڑا آپ عزت والا ہوندا۔ جناب، ایس ویلے ثاقب بلوچ دا بولیا ہویا دھاوا میدان دے وچ، ماریا ٹچ اور جواد جٹ کہندے پوائنٹ ہو گیا ثاقب بلوچ دا۔ جی مرشد جی۔ جی، ثاقب بلوچ نچدا تے ٹپدا پوائنٹ لین دے وچ کامیاب ہو گیا۔ ایہدے نال ہی کمشنر 11 دے پوائنٹ آ 13 اور لائلپور لائن دے پوائنٹ ایس ویلے جیہڑا سانوں سکور بورڈ دس رہیا 14-13 اور 14 دا مقابلہ چل رہیا دوناں ٹیماں دے درمیان۔ محمد اکبر ڈپٹی دی پئی ہوئی ریڈ، اودھر سٹیج مہماناں دے نال سجیا ہویا۔ اج ویکھو الٹی گنگا بہہ رہی آ، جیہڑی ٹورنامنٹ دی فیورٹ ٹیم آ، اج 2 پوائنٹ پچھے جا رہی آ اور پوائنٹ اک واری فیر ہو گیا۔ ہاں جی، لائلپور 11 دا جی، ہاں، لائلپور 11 the point اک دفعہ فیر ہو گیا۔ کہندے کوڈی کم نئیں یار بے جرتیاں دا، جرات مند بندہ بازی مار جاندا۔ پیڑاں وچ کھادیاں خوراکاں نے کم آنا، کھادا پیتا میدان سنوار جاندا۔ جیہڑا کوچ استاد دا چنڈیا اے، گل اپنی پڑی کلیار جاندا۔ جیہڑا پنجاں تے 12 دا ہے منکر، کوڈی کوڈی میدان وچ ہار جاندا۔ جیہڑا پنجاں تے 12 دا ہے منکر، کوڈی کوڈی میدان وچ ہار جاندا۔ جیو جوانا جی۔ رانا علی شان، شاہین آف پاکستان۔ جیو جی، بغلاں بھریاں۔ اے سجاد گجر صاحب کہندے، سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ چل وی لالا عبید اللہ کمبوہ ایس ویلے تیار بر تیار۔ ایہہ ساڈے لائلپور دے دیکھن والیاں نوں وی پتہ کہ اقبال سٹیڈیم ہے ہی ایسی بھاگاں والی گراؤنڈ ہے۔ پیرو مرشد 2012 والے ٹورنامنٹ دا ذکر کر رہے سی۔ 2016 چ وی رانا حماد صاحب جدوں ساڈے ڈسٹرکٹ سپورٹس آفیسر سی، 2016 دے وچ وی ایسے گراؤنڈ چ بہت تگڑا کبڈی ٹورنامنٹ ہویا سی، جس چ 6 لکھ انعام سیگا۔ اوہدے وچ ساڈے بہت رحمان اشتیاق ہیرا بٹ، اوس ٹورنامنٹ توں دھن دھن ہوئی منڈے دی، بلے بلے ہوئی۔ اور انشاءاللہ کل وی آپاں دیکھنا اے رحمان اشتیاق ہیرے بٹ دیاں ریڈاں اور کبڈی دی کندھ، مشرف جنجوعے دے سٹاپ، ٹکر تگڑی ہونی اے۔ 2016 چ وی ایہہ گراؤنڈ جیہڑی اے بلے بلے والا ٹورنامنٹ دیکھ چکی اے۔ اللہ دے حکم نال ایتھے کبڈی ہوندی رہنی اے۔ اور بھائی جی، دوناں ٹیماں دے پوائنٹ برابر اے، اس لئی بھائی جی تاڑیاں مار دیو، اینی وی ٹھنڈ نئیں، بغلاں چوں ہتھ کڈھ کے ذرا۔ 16-16 برابر اے۔ ثاقب بلوچ دا دھاوا، بلال اسلم گل دی چڑھائی دیکھ ذرا۔ جٹ ایس ویلے اڈدیاں سٹن والا جٹ اے اور موہرے بلوچ اے، جنہاں پچھے سسی رل گئی، ہتھ نئیں آئے۔ دیکھ ذرا، پوائنٹ ہو گیا ایس ویلے ثاقب بلوچ دا۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، رانا عمران احمد صاحب، بہت زیادہ شکریہ۔ چوہدری اعظم والا صاحب، جناب ساڈے ایہہ اوہ پردھان اے جنہاں دے سر ایہہ کبڈی دا سہرا اے۔ جناب ساڈے رانا حماد اقبال صاحب، ڈسٹرکٹ سپورٹس آفیسر، رائے حبیب الرحمن بھٹی صاحب، جناب ریکٹر آفیسر جناب شاہد صاحب، ڈی پی ایس کالج، اور شیخ نصیر یوسف ووہرا صاحب، سرور بٹ صاحب، ساریاں دا سواگت اے گراؤنڈ آمد تے۔ چل وی اتلی ریڈ تے آتی اور مائیک اوور ٹو طیب گیلانی صاحب۔ جی، میاں آتی، عاطف مبین عبدالحکیم دا پتر آ، ساڈے انٹرنیشنل ریفری، پیو وی چنگی کبڈی کھیڈدا رہیا۔ چل جوانا، جواد جٹ، جواد جٹ تے میاں آتی، چل لگدے ہوئے زور تے۔ جیو جوانا جی، ویکھو کی بندا۔ پوائنٹ، پوائنٹ میاں آتی دا، پوائنٹ اک وار فیر میاں آتی دا ہو گیا۔ دوسرے پاسے جا ہاف ٹائم جی، ہاں، ہاف ٹائم ہو گیا جی۔ ہاف ٹائم دے وچ میں تہانوں دسدا چلاں اس سٹیڈیم دی وی تاریخ، انشاءاللہ ایتھے بہت ہی تگڑا کل تاریخی کبڈی میچ ہوئے گا۔ جتھے کبڈی تاریخی میچ ہوئے گا، اوتھے شائقین دے نال وی بہت ہی لطف آئے گا۔ لونے والے دا پتر ندیم عباس لونے والا پرفارم کرے گا اور پاکستان دے قومی سنگر، پاکستان تحریک انصاف دے چیئرمین یوتھ پارلیمنٹ جناب ابرار الحق صاحب خصوصی طور تے سردار ندیم صادق ڈوگر، سردار بابر دے ڈوگر صاحب دے سدے دے اتے ایتھے آ رہے آ۔ اور ایسے طرح پچھلے مہینے ایتھے جیہڑی نیشنل چیمپئن شپ ہوئی، کمشنر فیصل آباد نے اوہ کروائی اور 10 تاریخ نوں فیر ایسے گراؤنڈ دے اتے بابا گرو نانک جی گولڈ کپ کبڈی ٹورنامنٹ ہو رہیا۔ چوہدری محبوب عالم سندھو صاحب، حاجی خورشید عالم سندھو صاحب، مرکزی رہنما پاکستان تحریک انصاف، اوہ اس ٹورنامنٹ نوں آرگنائز کر رہے آ، جیہدے وچ 20 لکھ روپے دے کیش پرائز اور ایہہ رانا علی شان جیہڑا جپھے لا رہیا، ایہنوں 2AD کار دتی جائے گی۔ 18 کبڈی ہیروز نوں موٹر سائیکل دتے جان گے اور حاجی خورشید عالم سندھو صاحب ولوں اک خصوصی طور تے 125 ہونڈا موٹر سائیکل میرے واسطے وی دین دا اعلان کیتا گیا۔ سندھو برادران نے ہمیشہ کبڈی دی تاریخ دے وچ بہت ہی اہم کردار ادا کیتا۔ جی اعجاز پارس۔ جناب رضی گوندل، بگا پنڈ۔ چل جٹا، دیکھ ذرا منڈا کیسے کلول کر رہا، شاہین آف پاکستان، رانا علی شان۔ ہائے ہائے۔ چل ببر شیرا، راہاں ڈکنے دی کوشش ہے۔ شاہین آف پاکستان کٹ ماردا، دیکھ ذرا کدی بغل بھرنے دی کوشش ہے۔ تاڑی مار دیو رضی گوندل واسطے۔ جناب چوہدری عالم کمبوہ صاحب، چوہدری صاحب بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا۔ جناب چوہدری عالم کمبوہ، ہارون آباد میڈیا زون والے، قمر چاہے چوہدری سہیل بیگ صاحب، بائے آملہ شیمپو والے۔ بھا جی دیکھو، جنہاں روپئیے لائے ہوندے آ نا، اوہناں دا وی ناں ہونا چاہیدا۔ ایہناں روپئیے لائے آ تاں ایہناں نے ساڈے نال محبت پیار کیتا، تاں ایڈا وڈا ساڈا ایونٹ سجیا ہویا۔ کامران شیرازی صاحب، لو you. Chaudhry Sohail بیگ صاحب، جناب قمر چائے والے، بائے آملہ شیمپو والے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ اچیچے طور تے بہت زیادہ دھن واد چوہدری عالم کمبوہ، ہارون آباد والے۔ چل وی فیصل سپرا، پولے پولے پب دھردا ہے میدان دے وچ۔ بدھے ہتھیں بنتی میری، نشیاں کول نہ جائیں، دیس دی عزت غیرت پت نوں گھٹے رول نہ جائیں۔ توں اے میری انکھ دی چوٹی، دیکھیں ڈول نہ جائیں۔ دل دی دھرتی دے اسمانا، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ ظفر چینی، تاڑی مارو یار سارے ذرا۔ ساڈے پاکستان دا مان تران، لہندے پنجاب دا بہت ہی تگڑا سٹاپر ہے ظفر چینی۔ جیہڑے ریڈراں نوں شوگر ہوندی اے، ویسے اکو بچ کے رہندے۔ ظفر اقبال اعوان، لالا عبید اللہ کمبوہ۔ آہ دیکھ ذرا مچھاں دے وچ وچ ہسدا۔ دوئے پاسے ثاقب بلوچ آ گیا میدان دے وچ۔ دیکھ بلال اسلم گل دی چڑھائی، دھون تے ہتھ رکھنے دی کوشش کیتی ہے۔ بلوچ پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ دیکھ ذرا بلوچ پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ کل نوں ابرار الحق، چیئرمین یوتھ پارلیمنٹ، سردار ندیم صادق ڈوگر دا گوڑھا متر، اور متر متراں دے سدیاں تے دوڑ کے آؤندے ہوندے آ، لبیک آکھدے ہوندے آ۔ چیئرمین یوتھ پارلیمنٹ ابرار الحق، پاکستان تحریک انصاف دے رہنما اور ندیم عباس لونیا، کل پورا ٹھٹھ بننا بائی جی۔ کوئی بندہ لائلپوریا گھر نہ رہوے، جیہڑا گھر رہوے اوہ لائیو ہی دیکھ سکدا ہے۔ کامران شاہ صاحب، متر جڑ جان سارے۔ آہ موبائلاں تے بائی جی کنیاں پیجاں تے چلنا، سٹی 41 والیاں وی چلاؤنا۔ سارے متر ضرور پجیو۔ ایہہ سردار ندیم صادق ڈوگر صاحب اور ساڈے RPO صاحب جناب سردار غلام محمود ڈوگر صاحب دا سجایا ہویا میلہ۔ جی پیر جی۔ جی، ویل ڈن جی رانا آتی، میاں آتی، تیز ترین ریڈر تے جواد جٹ، چل جوانا، ویل ڈن، بہت ہی اچھا مقابلہ، دوویں نوجوان، پوائنٹ میاں آتی دا۔ میاں آتی اک ہور پوائنٹ لین چ کامیاب ہو گیا اپنی ٹیم واسطے۔ جی جوانا جی، رضی گوندل، ویل ڈن جی۔ جی جوانا، پا کبڈی، ویکھ کیہدے نال ٹچ ہوندی آ۔ ظفری چینی آیا جی موہرے۔ ظفری چینی اوہ نوجوان کھلاڑی آ جنہاں نے اس سال دا پہلا man of the match, man of the tournament the award Gujarat دے وچ چوہدری ظہور الہی گولڈ کپ کبڈی ٹورنامنٹ دے وچ main of the tournament the award حاصل کیتا سی ظفری چینی نے۔ اور جناب ساڈے بہت ہی پیارے بھائی ببل سنگرور اور ببل سنگرور، بلراج سنگھا اس ویلے لائیو ساڈے میچ نال پیرو مرشد جڑے ہوئے کینیڈا توں۔ لالے عبید اللہ کمبوہ دے بہت گوڑھے متر ہے، کبڈی دے مہان پروموٹر ببل سنگرور اور بلراج سنگھا۔ دیکھ ذرا منڈے نے اس ویلے ڈک لین دی کوشش کیتی ہے۔ دیکھ کھچ چ پایا ہتھ جواد جٹ نے، پر پوائنٹ اس ویلے بلوچ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے، مچھ رکھ لئی مروڑے والی۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، سردار ندیم صادق ڈوگر، دونے کنڈیاں مچھاں والے متر اس ویلے موڈھے نال موڈھا لا کے گراؤنڈ دی زینت ہے۔ اور ایہناں دے چھوٹے وی۔ او کاکا، کی ہو گیا؟ بہتا ہی اوور ایکسائٹڈ ہو گیا۔ پوائنٹ ہو گیا ایہہ سٹاپر دا۔ جناب سردار بابا ڈوگر صاحب، جناب بہت زیادہ شکریہ۔ جناب محترم DSP Punjab پولیس شہزاد الیانہ صاحب، پیر عون شاہ جی اور پنجاب پولیس دے سارے آفیسرز اور جواناں دا بہت بہت زیادہ شکریہ، RPO kabaddi ہیروز کپ اقبال سٹیڈیم فیصل آباد وچ کراؤن لئی۔ دیکھ ذرا جوڑا کر لیا قابو گجر نے اور میچ ریفری جناب استاد غلام محمد گامی شاہ پور بھٹہ کہندے آ پوائنٹ لالا عبید اللہ کمبوہ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ جی مرشد جی۔ جی، محمد اکبر ڈپٹی کبڈی۔ بالکل اعجاز پارس، کبڈی کینیڈا والیاں نے بہت ہی چکی آ۔ جیویں اسیں کبڈی وچ کہندے ہندے آں، نہ کوئی ڈگری، نہ کوئی ڈپلوما، نہ کوئی ایلٹ دی تیاری۔ شہزاد الیانہ صاحب، کوڈی کھیڈ لے منڈیا تے مل جو ٹکٹ کینیڈا والی، مل جو ٹکٹ کینیڈا والی۔ فیضان سینڈو، بغلاں بھریاں ہوئیاں۔ اکبر ڈپٹی، فیضان سینڈو، اکبر ڈپٹی، فیضان سینڈو۔ پوائنٹ محمد اکبر ڈپٹی دا۔ مرشد جی کہن ڈئے آ، تیاری مار لو، ٹکٹ مل جو کینیڈا والی۔ اور بھائی جی، ہر سال ہی ساڈے جنے وی کینیڈین پروموٹر اے، لو you, thank you. اچیچے طور تے بھا جی مٹھو دا، IPS والیاں دا، آزاد ایبٹسفورڈ والیاں دا، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ جنے وی کینیڈا ساڈے پروموٹر بیٹھے آ، جیہڑے ہر سال ایہناں منڈیاں نوں چکدے آ اور کینیڈا لے کے جاندے آ۔ ہر سال UK دے وچ کہندے نیں منڈے چک کینیڈا سیٹ کیتے۔ ہے جاگاں والی کوڈی۔ دیکھ ذرا ایس ویلے میں پہلے گراؤنڈ چ جڑدے آں۔ ایس ویلے ثاقب بلوچ، لے وی قسم لگے جیہڑا بلے گجر لئی تاڑی نہ مارے۔ سارے تاڑی مارو ذرا۔ ہن دیکھ بھا مشرف وی مارن ڈیا۔ ایہہ پوائنٹ کیہدا جی؟ ثاقب بلوچ دا ہو گیا۔ ہاں جی، ایہہ تاں چلو جی۔ کہندے نا منڈے چک کینیڈا، پیرو مرشد، منڈے چک کینیڈا سیٹ کیتے، ہے جاگاں والی کوڈی، سر کھلرے پریم دے سن تاں سہی، ہے راگاں والی کوڈی۔ اج دیکھ ذرا اقبال سٹیڈیم دے وچ ٹھٹھہ ہے وجیا، ہن ساری دنیا من جوگی، ایہہ بھاگاں والی کوڈی، ایہہ بھاگاں والی کوڈی۔ جی پیرو مرشد۔ جی، بھاگاں والی کبڈی، بھاگاں والی کھیڈ نوں بھاگاں والے ہی بندے کھیڈدے نیں، ایہنوں اوہی بندہ کھیڈ سکدا۔ ہائے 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 ہائے، نہ وی نہ۔ کہندے سپ دھی نوں لڑے تے وس ماں نوں چڑھے، نہ ہتھ کسے نوں لگے تے پھڑے کوئی، جیہنوں ٹچ ہویا اوہنے ہی پکڑنا۔ بہت ہی خوبصورت پوائنٹ حاصل کیتا نوجوان نے اپنی ٹیم واسطے۔ کینیڈین پروموٹر جناب، خصوصی طور تے اسیں وی شکریہ ادا کردے آں حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سہارا پراپرٹیز کینیڈا، جنہاں نے پاکستان دے کھڈاریاں نوں 2010 دے وچ پہلی واری لے کے گئے اور ہر سال توں اوہ سلسلہ جاری آ۔ انشاءاللہ ایس واری وی 8 توں 10 کھڈاریاں نوں کینیڈا واسطے سپانسر کر رہے آ حاجی خورشید عالم سندھو صاحب۔ اسیں اوہناں دے وی بہت زیادہ مشکور آں۔ چل جوانا پا کبڈی، ویل ڈن، بہت ہی خوبصورت نوجوان۔ پئی ہوئی کوڈی فیصل سپرا، ہلکی ہلکی نوجوان نے داڑھی وی رکھی ہوئی آ، دھرم دا وی پورا پکا لگدا، لیکن جاپھی اگے بڑے ڈاڈھے آ۔ مدثر سندھو، جی او جوانا، فیصل سپرا اور مدثر سندھو۔ مدثر سندھو وی سوئی گیس دا نوجوان آ۔ کینچی ماری، آئے مار سوہنیا کینچی، ریڈر سکا جاوے نا۔ جی، مار سوہنیا کینچی، ریڈر سکا جاوے نا۔ جی، اوہ بہت تھوڑا پوائنٹ مدثر سندھو دے حصے۔ چیچہ وطنی دی دھرتی نال ایہدا تعلق ہے۔ لالہ عبیداللہ کمبوتلی ریڈ تے۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ بلے گجر نوں ماریا ٹچ اور مرزے دی بکی بنیا ہویا پوائنٹ the وادھا کردا ہے لالہ عبیداللہ کمبوہ۔ اقبال سٹیڈیم دے وچ RPO kabaddi ہیروز کپ، دھن دھن ہوئی ہوئی ہے کبڈی دی، اج بلے بلے ہوئی ہے۔ ملک اکبر ڈپٹی دا دھاوا، شہباز بندیشے دا شاگرد ہے ایہہ، راشد ملک دا ویرا، شہباز بندیشے دا شاگرد ہے اکبر ڈپٹی۔ ٹکر ہو گئی سینڈو دے نال، یاسین ملک دا ایہہ صاحبزادہ، اور دیکھ پوائنٹ جوڑدا ہویا ایس ویلے ملک اکبر ڈپٹی اپنی ٹیم دے کھاتے۔ اتلی ریڈ تے اک واری فیر ثاقب بلوچ تیار بر تیار۔ چل ببر شیرا، سورج چھپ رہیا ہے اور سوہنا ماحول بنیا ہویا، ٹھنڈی ٹھنڈی ہوا اور سوہنا ماحول کبڈی لئی۔ رب سوہنا سکھ رکھے، کل مینہ نہ ورے، انشاءاللہ تگڑا ٹکر تگڑی ہونی ہے۔ کتے ہیرا جیہڑا ساڈا 3 سال، 2 سال توں لگاتار کینیڈا the best ہے، اوہدیاں ریڈاں آپاں دیکھنیاں۔ مزمل بوٹا جنگی گھوڑا اور اوہدے نال معروف جٹ ورگے دیاں ریڈاں، پاور گجر دے سٹاپ دیکھنے آ اور قمر بٹ they stop, رانے علی شان دے سٹاپ، لالے عبیداللہ کمبوہ دیاں چڑھائیاں، مشرف جنجوعے دیاں چڑھائیاں، پورا ٹھٹھہ لینا کل نوں کبڈی دا۔ کوئی متر گھرے نہ رہوے، سارے پجو گراؤنڈ دے وچ، اقبال سٹیڈیم فیصل آباد۔ رضی گوندل بگا پنڈ، پوائنٹ ہو گیا رضی گوندل بگا پنڈ۔ جی مرشد۔ ہاں فیصل آبادیو، ایہہ کل دی تاریخ نہیں بھلنی جناب۔ ایہہ پتہ نہیں آنے والی زندگی چ دوبارہ موقع آنا کہ نہیں آنا۔ ایہو جیہے میچ صدیاں بعد، سالاں بعد دیکھن نوں تہانوں ملدے آ۔ جتھے میچ بڑے اچے ہونے آ، اوتھے ساڈے عوامی، پاکستان دے عوامی گلوکار، قومی گلوکار جناب ابرار الحق صاحب، چیئرمین یوتھ پارلیمنٹ وی تشریف لے کے آ رہے آ اور ساڈی پنجاب دی ثقافت، وائس آف پنجاب، پنجاب دی آواز، ندیم عباس لونے والا، اوہ وی کل آ رہے آ۔ فیصل آبادیو، کل کوئی بندہ گھر نہ روے، 12 وجے توں پہلے پہلے سارے لوک سٹیڈیم دے وچ آ جان تے نماز جمعہ آ کے بلال مسجد دے وچ پڑھن، تاکہ مڑ کے کسے نوں کوئی ملے یا سیٹ نہ ملے، ساڈی ذمہ داری کوئی نہیں۔ ٹائم نال آؤ گے تے فیر ہی ملے گا۔ اک ہور تہانوں دسدا چلاں، ایہدے نال خاص اعلان تماشائیاں واسطے کہ 10 تاریخ نوں جیہڑا بابا گرو نانک کپ ایتھے ہو رہیا، اوہدے واسطے تماشائیاں واسطے قرعہ اندازی دے ذریعے اک موٹر سائیکل کڈھیا جائے گا۔ تماشائی جیہڑے وی آن گے 12 وجے توں پہلے پہلے سٹیڈیم دے وچ، اوہناں دا قرعہ اندازی دے نال اوہناں دے شناخت کارڈ دیاں پرچیاں اک باکس پائیاں جان گیاں اور اوہناں دا اک موٹر سائیکل انعام دتا جائے گا۔ ایہہ پاکستان دی تاریخ دے وچ بہت بڑا اور بڑا پہلی واری ایہہ چیز ہون لگی ہے جی۔ جناب، ساڈے بہت پیارے بھائی انٹاریو کبڈی فیڈریشن دے پردھان سردار دلجیت سہوتا صاحب، منجر سنگھ نتھ اور ساڈے سردار کرمجیت صاحب، اوہ وی اس میچ نال جڑے رہے۔ بہت زیادہ دھنواد، بہت زیادہ شکریہ سارے متراں دا۔ اچیچے طور تے RPO صاحب ولوں سردار